بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب، اور صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ صبح بخیر، گڈ مارننگ۔ جی آیاں نوں جناب، جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھاں گے۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے جا رہے نیں، اوہناں نوں کہواں گے خدا حافظ۔ تے جناب، اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا اے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا اے۔ سب توں پہلے بھائی محمد فیاض عطاری صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، صبح بخیر۔ جی بالکل جی، صبح بخیر۔ اللہ پاک تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ صبح دا آغاز الحمدللہ تہاڈا ہو چکا ہونا اے، ساڈی وی صبح دا آغاز ہو چکا اے۔ صبح ہوتے ہی شام ہوتی ہے، اسی طرح زندگی تمام ہوتی ہے۔ اور جتنے کہ احباب میری براڈ تے آ رہے ہو، اللہ کریم تہانوں اپنے حفاظت وچ رکھے، اپنے امان وچ رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، کافی دو تن چھٹیاں توں بعد میں اج تہاڈی خدمت وچ حاضر ہو گیا اک نویں گل بات لے کے، تے امید اے کہ تسی میری گل نوں خندہ پیشانی دے نال سنو گے۔ جناب، رقیبوں نے رپٹ لکھائی ہے تھانے میں کہ اکبر خدا کو یاد کرتا ہے اس زمانے میں۔ شکر ہے ہماری صبح کا آغاز تو ہوا۔ جی بالکل جی، تہاڈی صبح دا آغاز وی ہو چکا اے الحمدللہ، ساڈی صبح دا آغاز وی ہو چکا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ رات نوں تھوڑا جیہا ریزن آ، اوہدی وجہ توں براڈ میں مکمل نہ کر سکیا، اوہدے واسطے وی نہایت معذرت خواہ۔ اور دن the time اے تے جناب براڈ دا وی وقت ہو چکا اے۔ صبح صبح اٹھ کے جناب سب توں پہلے تسی جیہڑا اپنی واک واسطے جاندے ہو، جیہڑا تسی صبح اٹھ کے سانجرے تہانوں پہلا خیال آوندا اے، اگر اک خیال تہانوں 3 دن لگاتار آ رہیا اے تے جناب 7 مہینے تیکر اوہ خیال تہاڈے ذہن چوں ڈیلیٹ نہیں ہووے گا۔ صبح صبح مثبت گلاں سوچنیاں چاہیدیاں، منفی گلاں نہیں سوچنیاں چاہیدیاں، کیونکہ اک خیال اگر تسی 3 دن سوچ لیندے ہو صبح صبح، تے اوہدے جیہڑے اثرات نیں اوہ 7 مہینے تیکر انسان دے نال رہندے نیں، اوہ کدی وی ڈیلیٹ نہیں ہوندے۔ اس واسطے صبح صبح اچھیاں اچھیاں گلاں سوچنیاں تے سمجھنیاں چاہیدیاں نیں۔ میں اک نعت، اک حمد، اک نعت ایہہ پیش کر کے تے جناب اپنی گفتگو نوں اگے لے کے چلنا، اور باقی دوستاں دا وی سانوں انتظار اے جیہڑے براڈ تے آندے نیں۔ امید اے کہ سارے خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن۔ اک میں ویڈیو اپلوڈ کیتی، اس تے وی اسی گل بات کراں گے۔ توں رحمان، توں رحمان، توں رحیم، رب، توں رحمان ایں، توں رحیم ایں، ربا توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار، اور دین دنی دے شوہ چوں ہس کے لنگھ جاواں گے پار۔ رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار، رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار، موت حیاتی دکھ سکھ خوشیاں سب تیرے نیں تابع۔ رازق مالک خالق سب دا توں ایں کل مختار۔ جھکھڑ جھولے بدل بجلی وسدیاں ایہہ برساتاں، توں چاہویں تاں تپدی ریت چوں، تپدی ریت چوں پھٹ جاون گلزار۔ تیرے ناں دی تسبیح کردا دھرتی دا ہر واسی، کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار، کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار۔ اور جلوے تیرے تھاں تھاں لشکن، کی ظاہر کی باطن۔ آواز کس طریقے آ رہی، ضرور دس دینا۔ جلوے تیرے تھاں تھاں لشکن، کی ظاہر کی باطن، ہر شے وچوں جھلکدا ربا تیرا روپ نکھار۔ اور تیرا حکم نہ ہووے جے کر دوجا ساہ نہ آوے، تیری مرضی نال اسماناں پکھی کرن اڈار۔ وگدے دریا ڈونگھیاں کھائیاں، چمکدے فلک پہاڑ، چن سورج تے تارے تیری قدرت دے شاہکار۔ نال صدق دے در تیرے توں جو جس منگیا ملیا، کسے سوالی نوں توں کد وی، کسے سوالی نوں توں کد کیتا ربا انکار؟ سر توں پیراں تائیں قیصر ڈبیا وچ خطاواں، کر دے معاف خطاواں سائیاں توں ایں بخشن ہار، کر دے معاف خطاواں سائیاں توں ایں بخشن ہار۔ آؤ چا کے دیں اتے جیہڑے پئے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب براڈ تے تشریف لے کے آ رہے۔ اتے پئے، اتے پئیاں نیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب تشریف لے۔ پریتم کمبوج آئے نیں انڈیا توں جناب، تہانوں اسی ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں، تسی ساڈی براڈ تے آئے۔ جا جا ہن میرے نال۔ جناب پریتم کمبوج، گڈ مارننگ ہو گیا جناب۔ حافظ ناصر صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی صاحب، اللہ تعالیٰ آپ کو دن دگنی رات چگنی ترقی دیوے۔ جی فیاض صاحب آکھ رہے نیں، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام حافظ ناصر صاحب، بے حد شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ السلام علیکم تمام احباب۔ جی حافظ ناصر صاحب، صبح بخیر بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ جناب، میں خوبصورت اس واسطے لگ رہیا کہ میں خضاب لایا ہویا اور خضاب دی وجہ توں شاید میں ایہہ خوبصورت لگ رہیا جناب۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ویڈیو اپلوڈ کیتی ہے جس دے تھلے کمنٹ آ رہے ہن جناب۔ حافظ ناصر صاحب دے وی کمنٹ آ رہے، باقی لوک وی اپنا پوائنٹ آف ویو دتا تے میں وی اپنا پوائنٹ آف ویو ہی دتا۔ میں کسے دے خلاف، کسے دے مخالف، کسے ولی نوں ٹارگٹ یا کسے نوں میں ٹارگٹ نہیں کیتا۔ ہر بندہ اپنا پوائنٹ آف ویو دے رہیا کہ ایہہ جیہڑیاں جماعتاں چلدیاں نیں، ایہہ ٹھیک نیں یا کہ نہیں نیں۔ میں اپنا پوائنٹ آف ویو دتا، تساں اپنا پوائنٹ آف ویو دینا۔ گل تے اتنی کو ہئی اور گل بڑی لمی نکل گئی۔ تے بہرحال ویڈیو اپلوڈ ہو چکی ہے، تسی ویکھ وی لئی ہونی۔ تسی کی آکھدے ہو، مینوں ڈیلیٹ کر دینی چاہیدی؟ ایہہ وی تہاڈے تیکر جناب، تہاڈی رضامندی، جس طریقے تسی مینوں کہو گے۔ اچھا جناب، گلاں باتاں میں کر رہیا ساں جناب، حمدِ باری تعالیٰ میں پیش کر چکا ہاں، اک نعتیہ کلام، اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ ساڈیاں باقی دیاں صبح بخیر دے حوالے نال گلاں باتاں ہوندیاں رہن گیاں۔ اک خیال اگر صبح صبح تسی 3 دن لگاتار اک خیال سوچدے ہو تے اوہدے جیہڑے اثرات نیں، اوہ 7 مہینے تیکر انسان تے رہندے نیں۔ 7 مہینے بندہ اس گل نوں نہیں جی بھل سکدا۔ بالکل جناب، بڑی اک اس طریقے دی۔ حافظ بھائی نے تو آپ کو مرزا جہلمی سے ملا دیا۔ جی میں بالکل جی مرزا جہلمی نہیں ہاں، اور اللہ پاک ایہو جیہے لوکاں دا ساتھ نہ عطا کرے۔ مرزا جہلمی میں تو بڑا گستاخ رسول ہے، اوہ تو گستاخ اولیاء ہے، اوہ میں بالکل جی اس طریقے نہیں کر سکدا۔ میں گستاخ اولیاء نہیں ہاں۔ مینوں جیہڑی کوئی گل بات ہوندی ہے، بندہ ماں باپ نال وی کر ہی لیندا، کوئی تنقیداں نیں، کوئی اس طریقے دی تنقید برائے اصلاح۔ نہیں نہیں، ویڈیو لگی رہے، بہت کچھ ہے سیکھنے کو ویڈیو میں۔ بے حد شکریہ۔ کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان۔ میں مجبور نمانا، کڈھ لئی دکھاں میری جان۔ اور ذکر تیرے توں رب سوہنے نے دتی اوہ وڈیائی۔ ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ اور اگواچی اے تیری واواں رب سوہنے دے حاضر۔ حشر دیہاڑے تیری غلامی میری بنے پہچان۔ یاد تیری وچ وسدیاں رہندیاں اکھیاں رات دیہاڑے۔ در تے بلا لے سوہنیا مینوں، رکھ لے مان تران۔ اور مرن توں پہلاں ویکھاں چماں میں روضے دی جالی۔ ساہ دا کی اے کد مک جاوے بے بھرواسی جان۔ ساہ دا کی اے کد مک جاوے بے بھرواسی جان۔ اور دوواں جہاناں دا توں والی، رحمت تیری شان۔ جگ دے ساریاں سلطاناں دا سوہنیا توں سلطان۔ توں چاہویں تاں بخشیا جاوے میں ورگا بدعملا۔ تیرا آکھیا مڑ نہیں سکدا، ڈاڈھا رب رحمان۔ تیرا آکھا موڑ نہیں سکدا، ڈاڈھا رب رحمان۔ تیری راہ تے ٹریا جیہڑا، پا گیا دلی مراداں۔ توں ہادی، توں راہبر سچا، ایہہ میرا ایمان۔ میتھوں ودھ کوئی بختاں والا ہو سکدا نہیں قیصر۔ میں امتی آں اس دا جس تے رب نوں ڈاڈھے مان۔ جناب، بے حد شکریہ۔ پریتم کمبوج نے، واہ جی واہ آکھدے پئے نیں۔ پنجابی جناب ساڈے بھرا نیں، پنجابی ویر نیں، چڑھدے پنجاب توں نیں ساڈے نال۔ اور لبیک لبیک یا رسول اللہ صلی اللہ تعالیٰ۔ جناب، کتھے چلے گئے حافظ ناصر صاحب؟ کوئی تے اپنی گل بات کرو نا جناب ساڈے نال۔ تسی میرا خیال ہے ڈاڈھے ناراض ہوئے ہو، تساں تاں مینوں مرزا جہلمی دے نال رلا ہی چھڈیا جناب۔ دانا ہر کوئی ہو جاندا ہے، دانا ہر کوئی ہو جاندا ہے، دانا ہر کوئی ہو جاندا ہے، رج نوں ہوندا چج۔ کم ظرفاں بد ذاتاں نوں وی پیسہ لیندا کج۔ بے حد شکریہ جناب۔ جتنے کہ احباب، آپ کا کیا مطلب تھا یہ وی لاگ بنا کے بتا دو، محفل نعت جس میں پیسے اڑائے جاتے ہیں۔ جناب، میرا کوئی مطلب نہیں ہے، میں تہاڈا پوائنٹ آف ویو لیا جی۔ میرا اس وی لاگ بناون نال کوئی مطلب نہیں ہے، اک ویڈیو بنانا ہی مطلب آ میرا، تاکہ لوگ اپنی رائے دا اظہار کرن۔ میں تے اس طریقے ہی وی لاگ بنایا، میں وی اپنا پوائنٹ آف ویو دتا۔ اور تہانوں اس گل تے اعتراض ویسے کس گل دا، مینوں اوہ دسو حافظ نصر صاحب۔ پریتم کمبوج، ہیلو حافظ جی، کیسے ہو جی؟ حافظ ناصر صاحب نوں پچھ رہے نیں پریتم کمبوج۔ تسی جناب دسو ایہدے وچ غلط کی ہویا، اوہ مینوں تسی دس دینا، اور تے تاکہ میں تہاڈی معذرت کراں کہ تہاڈے جذباتاں نوں میں ٹھیس پہنچائی، اوہدے واسطے میں فیر معذرت کر لواں گا۔ ایہدے وچ غلط جیہڑا اوہ دس۔ حافظ بھائی، ہم تو محفل نعت میں بھی پیسے اڑانے کے خلاف ہیں، ایسا نہیں۔ بالکل جی، نہیں کرنا چاہیدا۔ محفل نعت وچ پیسے اڈاون دے میں وی خلاف ہاں، میں تے پیسے لون دے وی خلاف ہاں۔ جیہڑے پہلے جاندے نیں، مک مکیا کر کے جاندے نیں، تے اوہ نقابت میں ضرور کردا، لیکن واللہ باللہ براڈ تے بہہ کے آکھ رہیا کہ اج تیکر جناب مینوں کوئی بندہ ثابت کر دے کہ میں کسے نوں کوئی ڈیمانڈ کر کے گیا ہوواں۔ کوئی اگر محبت پنڈ چ محفل ہو رہی ہووے تے مینوں کوئی بلاوے نا، تے میں اوہنوں بہہ کے سن لینا واں۔ میں کدی سٹیج تے وی نہیں گیا جی۔ Hi beautiful Pritam Kamboj, you are welcome to broad. ہمیں تو ولاگ میں کچھ غلط نہیں لگا۔ جی فیاض صاحب، تسی آکھ رہے ہو تہانوں کچھ غلط نہیں لگا، تے حافظ صاحب آکھ رہے نیں، حافظ صاحب تہانوں کی غلط لگا، اوہ تسی ضرور دس دینا۔ Thank you حافظ جی۔ جی بے حد شکریہ۔ کیتا اے بے قدراں ویلا اس طرح، حسن بازاراں دے وچ وکدا پھردا اے۔ اور اج تے میں دو چار ابیات وی وچ شامل کردا جاواں گا، مطلب تسی آپے سمجھدے جانا۔ شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا اے، پہلے وی ایہہ بندہ کدھرے ملیا سی۔ جناب، کی آکھدے ہو حافظ صاحب؟ اپنا پوائنٹ آف ویو دیو نا تسی، اوہدے وچ غلط کی اے، اوہ غلط دے بارے وی مینوں دس دینا تاکہ میں اس توں ایہہ، میں تے ہن اج جیہڑا وی لاگ کرنا وے، میں کبوتراں والیاں دے کرنا وے، مطلب کبوتراں والیاں کول جا کے پوائنٹ آف ویو لینا اے کہ حکومت نے کبوتراں تے جیہڑی پابندی لگا دتی اے، اور کبوتر بازاں کول جا کے انہاں the point of view لینا وی اوہ کی کرن گے۔ حکومت نے پابندی جو لگا دتی اے، تے جیہڑے لوگ کبوتر بازی کردے نیں، کبوتر اڈائیندے نیں، اوہ کبوتراں توں بغیر رہ وی نہیں سکدے۔ انہاں کول پچھنا وی انہاں دا کی بنے گا، تے اوہدے وچ کوئی اعتراضات دیاں گلاں آ سکدیاں نیں۔ سچ بولن توں ڈردے ہو بادشاہو، کمال کردے ہو بادشاہو۔ میں تے اپنے آپ نوں بھلیا ہویا ساں، میں تے اپنے آپ نوں بھلیا ہویا، یہ ٹھیک ہوا، یہ ٹھیک ہوا۔ جناب، کی آکھدے پئے ہو؟ یہ ٹھیک ہوا۔ اچھا، ایہہ مطلب ایہہ کیویں ٹھیک ہو گیا تے اوہ کیویں ٹھیک نہیں ہویا؟ ایہہ دوویں مینوں تسی ایہدے پوائنٹ دیو نا حافظ ناصر صاحب۔ بالکل مذاق دی گل، میرا لہجہ یا فیس مزاحیہ ہو سکدا اے، گل جیہڑی وی مگر آ رہی ہوندی، اوہ سیریس ہی ہوندی۔ میں سیریس گل ہی کر رہیا۔ ایہدے وچ کی خرابی تہانوں نظر آئی اور کبوتر بازی جیہڑے بند کروا رہے نیں، اوہدے وچ کی خرابی نظر آئی؟ ایہہ تسی ضرور مینوں دس دینا۔ انہاں کول وی میں اج پہنچنا اے، کبوتر بازاں کول، انہاں کول وی انہاں the point لینا وے کہ اوہ کبوتر بازی تے پابندی لگ رہی تے کی۔ نوبت ایہہ نہ آئی منہ بولن دی، نوبت ہی نہ آئی منہ بولن دی، اکھاں دی گل چوکھی لمی ہو گئی سی۔ اکھاں دی گل چوکھی لمی ہو گئی سی۔ یہ ٹھیک ہوا کبوتر بازوں والا۔ اچھا، کبوتر بازاں والا کیویں ٹھیک ہویا جناب؟ پرندے نیں، اچھا، جیہڑے پرندے گھراں وچ رہ رہے نیں نا، چوگ بازی، اوہ مطلب چوگ وغیرہ کھا رہے نیں، انہاں نوں تسی آزاد وی کراں گے، انہاں نے کتھے وی نہیں جانا، انہاں نے رہنا اوتھے ہی اے، کیونکہ اوتھوں دے اوہ رہائشی نیں، انہاں دا اوہ گھر اے، اوہ کتھے جان گے؟ اوہ اڈدے پھرن گے، اڈدے پھرن گے، اڈدے پھرن گے، جس تھک جان گے، آنا انہاں نے اوتھے ہی اے، جیہڑی جگہ توں اڈ کے گئے ہونے نیں۔ اور بعد دے وچ کی ہوئے گا کہ بعد وچ اگر گھر دے انہاں نوں اک تھک کے فیر وی سٹدے نیں تے اوہ نہ ہی کوہن والا مال اے، نہ انہاں نوں کوہیا جا سکدا اے، اوہ کسے نہ کسے جانور دا نوالا بن جان گے۔ کسی جانور کو قید نہیں کرنا چاہیے۔ جی بالکل، کبوتر اک پالتو جانور اے، کبوتر اک پالتو پرندہ اے، سوری، کبوتر اک پالتو پرندہ اے۔ ایہنوں ایسا تاں کوئی وی نہیں وی ایہدے، میں کبوتر باز نہیں ہاں، میرے کول کوئی کبوتر نہیں اے۔ اور اج توں کچھ سال پہلے، مطلب کوئی 10 سال، 15 سال یا 20 سال پہلے میرے کول کبوتر ہے سی۔ اور میں انہاں کول، میں آکھیا وی بس کریے، میں کبوتر چھڈنا چاہنا، انہاں دا کراں کی، کیہڑے پاسے لے جاواں؟ انہاں نوں میں آزاد چھڈ دتا سی کھلا، لیکن اوہ میرا گھر چھڈ کے نہیں گئے۔ عورتیں فیشن کر کے قبرستان جاتی ہیں یا دریا پہ جاتی ہیں، اس کے حوالے سے بھی کوئی وی لاگ لازمی بنائیں۔ بالکل جی، جیہڑی فیشن کر کے جاندیاں نیں، میں انہاں دے متعلق وی گل بات ضرور تے ولاگ کوئی ضرور ہوئے گا۔ اور کبوتر بازی دے حوالے نال وی اج اسیں ولاگ کرنا اے۔ تے کبوتر کتھے جان گے سارے کبوتر؟ ایہناں واسطے کوئی سپیشل جگہ بنائی گئی اے؟ آزاد ایہناں نوں چھڈ دیو، آزاد چھڈاں گے، نہیں جان گے، کیونکہ جیہڑے گھر دے وچ ایہناں نے پیدا ہوئے نیں، جمے پلے نیں اور جیہڑی چھتری دے ڈھانگی دے لگے ہوئے نیں، اس توں علاوہ ایہہ کدے وی نہیں جان گے۔ اگر جان گے تے جناب بلیاں دا نوالا بن جان گے۔ اچھا، تسی کی ایہدے بارے آکھدے او؟ آکھدے پئے نیں، کسی جانور کو قید نہیں کرنا چاہیے۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں۔ تہاڈی کی رائے ایہدے بارے؟ تسی وی ضرور اپنا پوائنٹ آف ویو دینا۔ پوائنٹ آف ویو اے اس تے، تہانوں کھلی رائے اے، تسی اپنی رائے دا اظہار کر سکدے او۔ نہ کوئی تنقید اے، نہ کوئی میں کوئی تمہید دے رہیا۔ میں اپنی رائے دا اظہار کر رہیا، تسی اپنی رائے دا اظہار کرنا۔ جناب، ہر بندے نوں اپنی رائے دا اظہار کرن دی جناب کھلی اجازت اے۔ اے حافظ جی، آج چوہدری سلمان جی نہیں آئے ہیں جی۔ پریتم کمبوج، اسی کبوتراں دے حوالے نال گل کر رہے آں، تسی کوئی اس تے روشنی پاؤ۔ چوہدری سلمان نوں اوہدے حال تے چھڈ دیو، ہو سکدا کوئی بزی ہوون، کوئی کم کر رہے ہوون۔ جس طریقے کدی کدی اسی وی بزی ہونے آں تے نہیں آ سکدے، میں وی کدی کدی بزی ہونا تے براڈ ای نہیں کردا، تسی بزی ہوندے تے کدی نہیں آندے او۔ اس طریقے ہو سکدا کہ اوہناں نوں کم ہووے اور میری دعا ہے کہ اللہ کرے تے ہوون بالکل ٹھیک ٹھاک، اوہناں نوں ہویا کچھ نہ ہووے۔ اوہ تہاڈے بارے وی پچھدے نیں، جدوں براڈ تے آون، اوہ پچھدے نیں بھئی اج پریتم کمبوج برو نہیں آئے، اوہ تہاڈے بارے وی پچھدے نیں۔ تسی اوہناں نوں یاد کر رہے او، تسی ساڈے ٹاپک اتے گل کرو۔ جیڈا سخت قانون بنا کے ویکھ لوو، جیڈا سخت قانون بنا کے ویکھ لوو، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ جیڈا سخت قانون بنا کے ویکھ لوو، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ اور ساڈے پندھ مکا چھوڑے نیں سائنس نے، ساڈے پندھ مکا چھوڑے نیں سائنس نے۔ دنیا اج گلوبل ویلج بن گئی اے، دنیا اج گلوبل ویلج بن گئی اے۔ ساڈے پندھ مکا چھوڑے نیں سائنس نے، دنیا اج گلوبل ویلج بن گئی اے۔ بالکل جناب پریتم کمبوج، نہیں، میں ایہہ نہیں کہہ رہیا، میں تے ایہہ کہہ رہیا کہ اللہ کرے تے اوہ ٹھیک ہوون، اوہ تہانوں وی جدوں براڈ تے آون تے تہانوں وی یاد کردے نیں۔ میں گل ایہہ کر رہیا کہ کبوتر بازی اتے ساڈے پاکستان وچ پابندی لگ چکی اے کہ کبوتر تسی نہیں اڈا سکدے۔ ایہدے بارے تہاڈا کی خیال اے کہ کبوتر بازی اتے پابندی لگنی چاہیدی سی یا نہیں لگنی چاہیدی سی؟ اگر پابندی لگ گئی اے، ہن لوک ایہناں نوں کیہڑے پاسے لے کے جان گے؟ اسی صرف پوائنٹ آف ویو لینا چاہ رہے آں، کوئی حرف آخر نہیں۔ حکومت نے جو فیصلہ کر دتا وے، سانوں اس تے کوئی اعتراض نہیں اے۔ اسی تے صرف اک اپنا پوائنٹ لینا چاہ رہے آں بھئی جیہڑے گھر دے پالتو پرندے نیں، پالتو جیہڑے نہیں جا سکدے، مرغا ہن اگر کہویے بھئی مرغے نوں آزاد کر دیو جی، مرغا کھاون والی چیز اے، اوہ کھادی جا سکدی۔ کبوتر کھاون والی مطلب نہیں اے، اوہنوں نہیں کھایا جا سکدا۔ اوہنوں کی کراں گے؟ تسی ایہدے اتے تھوڑا جیہا ضرور غور کر لینا۔ ایہہ کبوتر بازی تے جیہڑی پابندی لگی اے، ایہہ صحیح لگی یا نہیں لگی، اتنا کو صرف دسنا۔ اس توں زیادہ لمی چوڑی میں وی کوئی گل نہیں کیتی کہ میں کوئی کبوتر بازاں دے کوئی فیور کر رہیا یا حکومت دی کوئی مخالفت کر رہیا، اس طریقے دی گل نہیں۔ میں صرف ایہہ پچھنا چاہ رہیا۔ اک جی چوہدری سلمان آ گئے۔ لو جی، پریتم کمبوج بڑی شدت نال تہانوں یاد کر رہے آں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ سلام مرشد، وعلیکم السلام، کیسے ہیں آپ؟ بالکل جی، سب توں پہلے تسی پریتم کمبوج نوں اپنے سلام دا جواب دیو۔ اوہ جدوں دے مطلب براڈ آئے نیں، تہاڈا پچھی جا رہے نیں اور تسی وی خوش نصیب بندے او، جیہڑا کسے نوں یاد کردا اے نا۔ مطلب اگر پریتم کمبوج تہانوں یاد کر رہیا اے، صاف ظاہر اوہناں دے دل دے اندر کچھ نہ کچھ احساسات، کچھ پیار نیں تہاڈے متعلق، جیہدی وجہ نال تہانوں یاد فرمیندے نیں۔ پریتم کمبوج نوں اپنے سلام دا جواب ضرور دے دینا، براڈ نوں لائک we کر دینا۔ تہاڈا بے حد شکریہ۔ اور ٹاپک اتے وی گل کردے جانا کہ اس ہر شے ہے وافر اساں فقیراں کول، پیار دی جینوں تھوڑ اے ساتھوں لے جاوے۔ جی، کیسے ہیں چوہدری سلمان جی؟ Good morning جی۔ بالکل جی، سلمان پہنچ گئے نیں، تسی بڑے اوہناں نوں مطلب یاد فرما رہے آ اور تہاڈے خیالات اوہناں تک پہنچ گئے اور اوہ آ گئے۔ ایہناں پھلاں مینوں مہنے دینے نیں، ایہناں پھلاں مینوں مہنے دینے نیں، سجنا جے توں نہ آویں اتواری وی۔ جناب حافظ ناصر صاحب آکھدے پئے نیں کہ بھائی صاحب، سخی سرور کا جو سنگ لگتا ہے، وہ جماعت انڈیا سے جھنڈا لے کے چلتے ہیں اور انڈیا والے بارڈر پر وہ جھنڈا پاکستان والوں کو دے دیتے ہیں اور چلتا جاتا ہے۔ بالکل جی، سخی سرور دا سنگ بالکل لگدا اے جناب۔ میں تے کوئی بزرگاں دے تے میں نہیں، مطلب، میں کوئی خلاف گل کیتی۔ حافظ ناصر صاحب، اولیاء کرام دے خلاف تے میں بالکل وی گل نہیں کیتی۔ میں تے اک پوائنٹ آف ویو لیا لوگاں دا کہ ایہہ صحیح ہے یا کہ نہیں ہے، اور جیہڑا میرا پوائنٹ آف ویو ہے، اوہ وی میں ویڈیو وچ دس دتا ہے۔ باقی جیہڑا تہاڈا پوائنٹ آف ویو ہے، تسی وی اپنا پوائنٹ آف ویو اوتھے دے دیو، ایہدے وچ کوئی لڑائی والی گل تے ہے ہی نہیں نا۔ تے نہ ہی میں کوئی ایہہ گل کر رہیا۔ سخی سرور دا وی سنگ لگدا ہے، بالکل جناب، اسے طریقے۔ اور اولیاء کرام دے متعلق میں، مطلب، گستاخ اولیاء نہیں ہاں، بالکل، ایہہ تہانوں پتہ ہے شاید۔ جی ہم ٹھیک ہیں، آپ سنائیں برو۔ جی بالکل، ہم بھی ٹھیک ہیں جی۔ چوہدری سلیمان، یہ بات کوئی آسان نہیں۔ کیہڑی گل کوئی آسان نہیں؟ حافظ بھائی کیا حال ہے؟ حافظ نوں آکھدے نیں۔ فیاض بھائی، آپ کیسے ہیں؟ جی سارے الحمدللہ ٹھیک نیں۔ کیہڑی گل آسان، کیہڑی گل نہیں آسان دے متعلق مینوں دس دینا بھئی آسان کیہڑی گل نہیں، ایہدے بارے ضرور دسنا۔ الحمدللہ سلمان بھائی، بالکل جی، جیہڑے نیں نا، یہ پوائنٹ اٹھنے والا نہیں تھا میرے اعتبار سے۔ نہیں جی نہیں، ایہہ پوائنٹ اٹھن والا ہا جی، تہاڈے اعتبار نال کیوں نہیں اٹھن والا؟ ایہہ لوگاں دی رائے تے اسی لینی ہے نا، ایہہ پوائنٹ کیتا جا سکدا۔ ایہدے نال کی ہوئے گا؟ ایہنوں پروموٹ آپاں کراں گے۔ جیہڑی شے نوں لکایا نہیں نا جا سکدا، جیہڑی شے نوں لکایا جاندا ہے، اوہ فیر کم کرنا وی نہیں چاہیدا۔ اور جیہڑے کم نوں واضح کیتا جا سکدا ہے، اس تے ضرور گل کرنی چاہیدی، اس تے پوائنٹ اٹھانا چاہیدا۔ اگر واضح کرن والی ایہہ چیز ہے تے ایہنوں اسی واضح کراں گے، ایہدی اسی حمایت کر دینے آں۔ اگر ایہہ واضح کرن والی نہیں ہے تے لوگاں کولوں اسی پوائنٹ تے لینا سی نا بھئی واضح کرن والی شے ہے، اس تے سانوں گل بات کرنی چاہیدی یا نہیں کرنی چاہیدی۔ ایتھے تے انج ہوندا کہ کوئی میرے ورگا بندہ روڑی تے شاپر سٹن جاوے تے اوہدی جناب ویڈیو ہو جاندی اپلوڈ۔ تے ایہہ تے فیر کم، اگر اچھا کم کر رہے نیں تے فیر سانوں وی نال رل کے کرنا چاہیدا نا، کیونکہ اچھے کم دے وچ، اچھائی دے وچ ساریاں نوں ساتھ دینا چاہیدا۔ اور اگر اچھا کم نہیں ہو رہیا تے فیر کوئی تے کوئی گل کرنی چاہیدی ہے نا، اس طریقے تے نہیں۔ میں ٹھیک ہوں فیاض بھائی، ایان کیسے ہیں جی؟ اوہ ایان دے متعلق پچھ رہے نیں تہاڈے کولوں۔ حافظ ناصر صاحب، بالکل جی، میں اولیاء کرام دے خلاف کوئی کسے قسم دی تہانوں لگدا ہے کہ میں کوئی گستاخی کیتی ہے یا کوئی گل کیتی ہے، یہ ثقافت ہے، اس کو ختم کر دیو۔ ہاں۔ میں کوئی نہیں میرے کول پینسل۔ میں جناب ثقافت دے بالکل خلاف نہیں ہاں، اور ثقافت نوں جیہڑا ٹچ دتا جاندا نا، اولیاء کرام دے نال ٹچ دتا جاندا یا اسلام دے نال ٹچ دتا جاندا، میں ایہدے صرف خلاف ہاں۔ میں ثقافت دے بالکل خلاف نہیں۔ ایہہ ہیٹھوں آ گئی۔ میں ثقافت دے بالکل کوئی خلاف نہیں ہاں، اور نہ ہی میں کوئی ثقافت تے گل کیتی ہے۔ اگر تہانوں لگدا کہ ثقافتی ورثہ ہے ساڈا، تے ٹھیک ہے، ایہنوں آپاں پروموٹ کرنے آں رل مل کے، فیر ایہنوں پروموٹ کرنے آں۔ اک اپنی سپیشل جماعت ہووے جناب ساڈی وی، اور اسی جناب اپنی ثقافت نوں پروموٹ کر رہے ہوویے۔ میں ایسی ویسی گل نہیں کیتی حافظ ناصر صاحب، کوئی وی اولیاء کرام دے خلاف میں گل کر ہی نہیں سکدا، کیونکہ اولیاء کرام جیہڑے نیں، اوہ اللہ دے دوست نیں، تے میں گل کر ہی نہیں سکدا۔ اور تسی کی آکھدے پئے ہو کہ تسی مینوں، جیہڑا میرے دماغ وچ گل آئی، اوہ میں اپنا پوائنٹ دے دتا، جیہڑا تہاڈے دماغ وچ آ رہی، تسی اپنا پوائنٹ دے رہے ہو۔ اور جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا ہے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا ہے۔ اور دل جے دنیا نال رلن نوں کردا ای، سوچ کھاں ایہدے جتنا اچا اڈ لیسیں۔ بہرحال، میں گل بات، ساڈا ٹاپک چل رہیا کبوتر بازی دے حوالے نال۔ حافظ صاحب، تسی سمجھدار بندے ہو، تسی اس تے وی گل بات کرو، کبوتر بازی تے وی۔ بندے کو نسبت دیکھنی چاہیے، نہ کہ جماعت کو، جماعت کو نہیں۔ بندے کو نسبت دیکھنی چاہیے، نہ کہ جماعت کو۔ نسبت، بالکل جناب، تسی نسبت دی گل کردے ہو، اور نسبتاں ساڈیاں الحمدللہ اولیاء کرام دے نال ہے نیں۔ اچھا، جماعت، میں نہیں جماعت نال جاندا یا جماعت دے خلاف میں کوئی اس طریقے دی گل کیتی ہے، تہانوں کی لگدا کہ میری نسبت ختم ہو گئی ہونی؟ میری نسبت وی ختم نہیں ہوئی۔ الحمدللہ میں وی اک جناب پیر والا بندہ واں، میرا وی مرشد ہے اور میری انہاں نال نسبت وی ہے، تے میری تاں نہیں ختم ہوئی انہاں نال نسبت۔ اور آکھدے نیں نا، اللہ دے رسول نے فرمایا کہ بیوی اپنے شوہر دی تابعدار ہے، اتنے چکر تابعدار ہے جتنے چکر اوہ اسلام دے خلاف، اللہ اور اللہ دے رسول دے خلاف گل نہ کرے۔ اور جدوں اسلام دی گل آ جاوے، اللہ تے رسول دی گل آ جاوے، فیر اوہ مخالفت کر سکدی۔ اور مینوں اس ثقافت دی نہیں سمجھ آئی، خواتین، بچے، نچن والے، گھنگرو، جمعۃ المبارک دا دن آ، اور گھنگرو، اودوں جمعے دی نماز ہو رہی ہے اور اوہدے ایہہ ڈھول وج رہے ہن، جیہڑی جگہ توں مینوں اک نا دماغ دے وچ اک نکی جیہی خلش پیدا ہوئی۔ اگر تہانوں حافظ صاحب لگ رہیا کہ ایہہ بالکل غلط ہویا سارا، یہ جماعت ہم کے پیدا ہونے سے پہلے کی ہے۔ بالکل جناب، ساڈے ہون توں پہلے دی جماعت ہے اور ساریاں نبیاں توں پہلے حضرت آدم علیہ السلام آئے، انہاں دا اک بیٹا جنہے قتل کیتا، ایہہ ہندو اودوں بنے آن، اودوں توں ہندو آ رہیا ہے۔ مطلب ساریاں توں جیہڑا پرانا تے قدیم مذہب ہے نا، اوہ ہندو ہی ہے۔ مطلب ساڈے جیہڑی پیدا ہون توں پہلے شیواں سانوں اپنا لینیاں چاہیدیاں، تے فیر ہندو اک قدیم مذہب ہے۔ حضرت آدم علیہ السلام دے دو بیٹے جیہڑے آپس دے وچ قتل اک ہویا تے قتل کیتا، جنہاں نے قتل کیتا نا، اوہ لا الہ ایشور اللہ پڑھدے آن، لا الہ ایشور اللہ۔ اور جیہڑی دوسری جماعت وی پڑھدی ہے لا الہ آدم صفی اللہ۔ فیر قدیم تاں اوہ وی ہے، ساڈے پیدا ہون توں پہلے دا تاں مذہب وی اوہ ہے۔ ایہہ جناب، فیر اوہنوں اپنا لینا چاہیدا۔ میں جناب، بالکل درست کہا آپ نے جی۔ اس طریقے دیاں جیہڑیاں گلاں باتاں، اگلے دناں چ اپنے حضرت جناب ابو طالب دے متعلق گل بات ہو رہی ہے۔ جناب ابو طالب دے متعلق، جیہڑے حضرت علی المرتضیٰ دے والد نیں اور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچا نیں۔ اگلے دن سانوں اوہ وی گل ہو رہی ہے، اوہ وی شاید تہاڈے کول کوئی سنی سنائی گل آئی، تسی اس گل تے وی مطلب بحث کیتی، میں اوتھے اپنی بحث ہوندی رہی۔ حالانکہ کل ایمان دے باپ نیں، کل ایمان دے باپ نیں۔ اور جناب بعض مولوی وی آکھدے نیں، میں انہاں مولویاں دے نال وی میری نہیں بندی جیہڑے آکھدے نیں کہ جناب ابو طالب نے اسلام قبول نہیں کیتا یا مرن لگیاں کلمہ نہیں پڑھیا۔ میں انہاں دے وی خلاف ہاں، کیونکہ حضرت جناب ابو طالب ایمان تے ہن اور جناب ابو طالب دے گھر نبوت 40 سال پروان چڑھدی رہی۔ اور بالکل اس تے وی میں انہاں لوکاں دے، مطلب میرا اپنا پوائنٹ آف ویو ہے، میرا اپنا نظریہ ہے، میں اپنے نظریے دی گل کر رہیا۔ حافظ صاحب، تسی اپنے نظریے دی گل کر رہے ہو، تسی اپنی جگہ تے ٹھیک کھلوتے ہو، لیکن مینوں وی تاں اپنی جگہ لون دیو نا۔ ہن جس طریقے کبوتراں دی گل کیتی، تسی آکھیا وی ایہہ ٹھیک ہو رہیا۔ ہن ایہہ تہاڈے نظر دے متعلق تے ٹھیک ہو رہیا، لیکن کچھ لوک ایسے نیں جنہاں دی نظر دے نزدیک ایہہ ٹھیک نہیں ہو رہیا۔ کی خیال ہے؟ انہاں the point of view لے لینا چاہیدا کہ نہیں لینا چاہیدا؟ ایہہ وی تسی ضرور دس دینا۔ بعد دے وچ سانوں فیر کمنٹ اتے اک دوسرے نوں سمجھانا پوے۔ جیہڑے کبوتر بازی کردے نیں، انہاں کول ہن جس میں پوائنٹ آف ویو لینا ہے، انہاں نے ایہی آکھنا ہے کہ ایہہ قانون صحیح پاس نہیں ہویا، کیونکہ انہاں دے کول کبوتر ہے جو صحیح نیں۔ میں خود کول، میرے کول کبوتر نہیں نیں، اور نہ ہی میں اس چیز دے حق چ ہاں کہ کوئی کسے جانور نوں قید کرے یا کوئی اس طریقے کرے، میں ایہدے حق چ نہیں ہاں۔ آج کیسی بات چل رہی ہے؟ اگر دیکھا جائے تو ہم قرآن پاک اور حدیث سے، کی آکھدے بھائی صاحب، عرب میں اب بھی قبیلہ بندی ہے، جو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے دور سے پہلے کے ہیں، وہ اسلام کے بعد میں قبیلہ بندی ہے۔ اچھا، آپ نے بالکل درست کہا جناب، بالکل قبیلہ بندی ہے۔ قبیلہ بندی دا ایہدے وچ کی مطلب آ گیا؟ قبیلہ بندی دا مینوں نہیں سمجھ آئی۔ عرب دے وچ قبیلہ بندی ہوئے گی، مینوں ایہدے بارے کوئی اتنا نالج نہیں۔ تہانوں ایہدے بارے نالج ہے تاں تسی ضرور ایہہ دسو تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہو جاوے۔ قبیلہ بندی توں مطلب کی مراد؟ تسی کی آکھنا چاہ رہے ہو؟ قبیلہ بندی توں کی مراد ہے آپ نے؟ قبیلہ بندی توں تسی کی مطلب مراد لینا چاہ رہے ہو؟ مینوں ایہدے بارے وچ ضرور تسی آگاہ کر دینا بھئی قبیلہ بندی کی۔ قبیلہ بندی شروع توں ہی ہے۔ قبائل جیہڑے نیں نا، جو نبی کے گھرانے اور علی کے گھرانے سے بغض رکھے، ہم اسے نہیں مانتے۔ بالکل جی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میں تہاڈے واسطے دو شیواں ہی چھڈ کے جا رہیا، اہل بیت اور قرآن، اور انہاں نوں تھامے رکھنا۔ بالکل، بالکل فیاض بھائی جی، بالکل جی، میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ارشادات دے مطابق علی بھرا ہے محمد رسول اللہ دا، علی المرتضیٰ شیر خدا، اور انہاں دے والد دے متعلق میں شاید گل برداشت نہیں کر سکدا، اور حقیقت میں نہیں کر سکدا۔ اسے طریقے ہو سکدا اے کہ حافظ صاحب نوں وی ایہہ گل میری بھیڑی لگی ہووے، جیہڑا میں ولاگ اپلوڈ کیتا ہووے، لیکن اوہدے وچ میں اپنا پوائنٹ آف ویو دتا ہووے۔ ہر بندے دا اپنا پوائنٹ آف ویو اے۔ ایہہ کوئی ضروری نہیں اے کہ اگر اس طریقے ہو جاندا کہ پوری دنیا نوں اک ذہن نال چلایا جا سکدا، تے فیر رولے پونے ہی نہیں آ۔ فیر کیوں لوک آکھدے نیں بھئی عمران خان سچا، کچھ آہندے نیں شہباز شریف سچا، کوئی آہندے نیں نواز شریف سچا، کوئی آہندے نیں مریم نواز سچی، کچھ آکھدے نیں فلاں سچا، فلاں سچا۔ اوہ کیوں آکھدے نیں اس طریقے؟ اوہ اس واسطے ہی آکھدے نیں نا بھئی اوہ اک ہر بندہ ہی سچا اے۔ تسی جیہدے کول گل سنو گے نا، دو بندے لڑ پون تے دوواں کول علیحدہ علیحدہ گل سن لینا، دوویں سچے ہون گے۔ مطلب ہر بندہ اپنے فیور دی گل کردا اے، اپنی فیور دی گل گھڑدا اے۔ اور ہو سکدا اے کہ میں جھوٹا ہی ہوواں، میں کوئی حرف آخر میری گل نہیں اے، لیکن میں لوکاں کولوں اس ولاگ تے پوائنٹ آف ویو لیا اے۔ جیسے پنجابی، سندھی، بلوچی، پٹھان مسلمان ہیں، لیکن ان میں فرق ہے۔ جی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک اے کہ سارے مسلمان آپس وچ بھائی بھائی نیں، انہاں وچ کوئی فرق نہیں۔ سرکار دو عالم دی ایہہ وی حدیث اے کہ عربی نوں عجمی تے اور عجمی نوں عربی تے، کالے نوں گورے تے اور گورے نوں کالے تے کوئی فوقیت حاصل نہیں۔ ایہہ وی حدیث پاک۔ بالکل جناب، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک اے کہ مسلمان سارے اک جسم دی طرح ہن، اگر جسم دے کسے حصے نوں درد ہووے تے سارا جسم دکھدا اے۔ جناب، جیسے پنجابی، ایہہ اک پنجابی، سندھی، ایہہ ثقافتاں ہے نیں۔ بالکل جی، ایہہ ہے نیں۔ پنجابی، سندھی اک زباناں نیں، اک اپنا اپنا کلچر اے۔ مسلمان دے طور تے اگر جدوں اذان the time آوے نا، اذان the time, تے جناب انہاں نوں نماز پڑھنی پونی ساریاں نوں۔ مسلمان ہے نیں، فیر ہے نیں، قبیلہ بندی وی اے، ایہہ لامے لامے قبائل وی نیں۔ انہاں نوں نماز پڑھنی پونی ساریاں نوں، اور اس اللہ دی ہی عبادت کرنی پونی۔ جیہڑا ایہہ اللہ پاک دی عبادت نہیں کرے گا، اتھوں نکل جائے گا، اوہ جناب بے شک سندھی ہووے، بلوچی ہووے، پٹھان ہووے یا کوئی وی ہووے، اوہ یا دائرے چوں باہر جائے گا تے اوہ جناب کچھ وی نہیں رہ جائے گا۔ اوہ بھاویں مڑ پٹھان بنیا وتے تے بھاویں بلوچی۔ اللہ رب المذاہب اے، ہر مذہب دا اللہ کریم رب اے۔ اسی اسلام نوں اگر پروموٹ کرنے آں تے سانوں کوئی حق حاصل نہیں کہ کسے دے مذہب نال اسی چھیڑ چھاڑ کریے۔ ہر بندہ اپنے مذہب دے واسطے سیریس اے۔ ہر بندہ اپنے جیہڑا رہبر اے، اپنا جیہڑا رہنما اے، اوہدے متعلق اچھے لفظاں نال انہاں نوں سوچدا وے۔ اسی چھیڑ چھاڑ نہیں کر سکدے۔ لیکن کچھ ایسے خرافات نیں جیہڑے انسانیت واسطے ٹھیک نہیں نیں، انہاں دے اُتے گل بات کرنا ایہہ کوئی ایڈا مضحکہ نہیں اے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اک ہور وی فرمان عالی شان اے۔ آپ نے فرمایا کہ اک ایسا دور آئے گا کہ سچی گل کرن والا، انہاں نوں اتنا اجر ہوئے گا، جیہڑا سچی گل کر جاوے گا، انہاں نوں اتنا اجر ہوئے گا جیویں اک، مطلب، بہت بڑے معرکے وچ اک شہید دا درجہ ہوندا وے۔ میں شاید تہانوں نہیں صحیح سمجھا سکیا۔ چودھری سلمان، کیا کر رہے ہیں برو؟ جی، اوہ میرے لئی کپ بھیج رہے نیں۔ ہم بھی آپ کی ہی بات ہے کہ میں نے کہا کہ جو نبی کریم کے چاچا اور حضرت علی کے والد سے بغض رکھے، ہم اسے نہیں مانتے۔ بالکل جناب، تسی منو یا نہ منو، بہرحال اس بڑی بحث ہوئی میری علماء۔ بھائی صاحب، میں کسی کو جھوٹا نہیں کہہ رہا، میں تو اپنا پوائنٹ آف ویو دے رہا ہوں۔ بالکل جی، تسی اپنا پوائنٹ آف ویو دیو۔ تہانوں میں، بھائی صاحب غصہ نہ کرو، میں آپ کو جھوٹا نہیں کہہ، میں جی جھوٹا تہانوں، میں تہاڈے نال نا، مطلب، غصہ نہیں کر رہیا۔ پوائنٹ آف ویو تسی اپنا دے رہے ہو، میں اپنا پوائنٹ۔ میں غصہ ایتھے اگر بہہ کے کراں گا سوشل میڈیا تے، تے میں اس دنیا جیہڑی طرح نہ ہووے نا، اوتھے غصہ نہیں چلدا ہوندا۔ غصہ کسے مرض دا علاج نہیں ہے۔ میں تہانوں پہلے شعر سنا چکا واں کہ اخلاق جیہی جیہڑی دولت ہے نا، ایہہ کسے کسے نصیب ہوندی اور ایہدے رنگی کوئی دولت نہیں۔ اللہ نے عقل سلیم دتا وے، عقل سلیم سانوں عطا کیتا اللہ نے۔ ہن تسی اک میری گل سمجھن دی کوشش کرنا۔ ہندو نوں، سکھ نوں، عیسائی نوں، یہودی نوں، انہاں ساریاں نوں کنے پیدا کیتا؟ اللہ نے پیدا کیتا، اللہ نے بنایا نا، مطلب اللہ دی تخلیق ہے نا، کیونکہ اللہ پیدا نہیں کردا، تخلیقاں کردا ہے۔ اللہ نے تخلیق ہے۔ اور ایہہ فطرت اسلام تے پیدا ہوئے نیں۔ ہن پیدا ہون والے دا کی قصور ہے؟ اک ہندو دے گھر پیدا ہو گیا، مسلم آکھدا ہے بھئی ایہہ ہندو دے گھر پیدا ہو گیا، ایہنے دوزخ وچ جانا ہے۔ اوہ پیدا ہون والے دا کی قصور ہے؟ اوہنوں کنے اوتھے تخلیق کیتا وے؟ اوہ ہندو دے گھر ہی کیوں جمیا؟ اوہ مسلمان دے گھر جمدا، اوہدے جمدیاں سار کن چ اذان ہوندی، اللہ اکبر، اللہ اکبر۔ جناب، اوہ اگر ہندو دے گھر جمیا تاں اوہنے رام لشمن دے جاپ سنے نیں، صاف ظاہر ہے رام لشمن دے جاپ سنے نیں۔ جدوں وڈا ہو گیا، قیامت آ گئی، کٹہرے وچ جا کے کھڑا ہو جائے گا، اللہ نوں ایہہ تے آکھے گا نا کہ یا اللہ، مینوں توں تخلیق کیتا سی، اگر مسلمان ہی جنت تے جانے نیں تے مینوں ہندو دے گھر کیوں تخلیق کیتا سی؟ مینوں وی مسلمان دے گھر تخلیق کر دیندا، میں وی اذاناں سندا، میں وی رام لشمن دے جاپ نہ کردا۔ ہن اوہدا کوئی قصور نہیں، جیہنوں اللہ نے تخلیق کیتا ہے نا، اوہدا کوئی قصور نہیں۔ اوہ ہندو دے گھر پیدا ہویا ہے، مسلم دے گھر پیدا ہویا، کسے وی مذہب وچ پیدا، اوہدا کوئی قصور نہیں۔ پیدا ہون والے دا کوئی قصور نہیں۔ اوہنے تخلیق گھلیا ہے نا، یا اللہ، سانوں توں کیوں تخلیق دتا؟ اودوں فیر جواب آئے گا کہ تینوں میں تخلیق کیتا سی ہندو دے گھر، مسلم دے گھر، یہودی دے گھر، عیسائی دے گھر، جنہاں دے گھر وی تخلیق، تینوں عقل وی تاں دتا سی نا۔ عقل سلیم اس واسطے دتا سی کہ تسی غور کرو اور جیہڑا سچا دین ہے، جیہڑا سچائی والا رستہ ہے، اوہدے تے تسی لگ جاؤ۔ میری گل دی سمجھ آ رہی؟ اللہ نے عقل سلیم اس واسطے تاں سانوں دتا وے، اگر اسی ایہدے نال غور نہیں کراں گے، اسی نہیں ویکھاں گے، تاں اسی تے بھٹک جاواں گے۔ اس واسطے عقل سلیم کولوں اسی جناب کم لون دی کوشش ہر بندہ کردا ہے، اور میں وی اسے طریقے عقل سلیم دے مطابق اپنے پوائنٹ آف ویو دتا۔ تسی وی اپنے عقل دے مطابق دے سکدے ہو۔ بالکل صحیح گل ہے جی۔ باقی ٹارگٹ کرنا، کسے نوں ٹارگٹ کرنا، ایہہ بالکل صحیح۔ عقل سلیم جیہڑا نا انسان نوں اللہ پاک نے عطا کیتا اسے واسطے کہ تسی سچائی دے رکھ۔ ایہہ نہیں فرمایا کہ تسی ہندو کول نہ سکھو، سکھ کول نہ سکھو۔ میں آکھنا اک حدیث پاک ہے، گل سمجھ لینا۔ اللہ دے نبی نے فرمایا، علم حاصل کرو بھاویں تہانوں چین جانا پوے۔ ایہہ حدیث پاک سنی ہے نا؟ اک دن چینی اک تقریر کر رہیا اور وچوں اک ملا اٹھیجا، اس آکھیا، اوئے ہندو دیاں گلاں سنی جاندے ہو، بدھ مت دیاں گلاں سنی جاندے ہو، ایہہ تے بدھو مت ہے، ایہدیاں گلاں کیوں سنی جاندے ہو؟ اوہ بندیاں اوہدے مگر جناب لبیک آکھیا۔ اوہناں آکھیا، جی ساڈا مولوی صاحب ٹھیک پیا آہندا ہے، اسی ہندو دی تاں اپنے نبی دی حدیث توں ہی منکر ہو۔ ایہہ کون آکھ رہیا؟ ایہہ آکھ رہیا جناب گوتم، اوہ جیہڑے گوتم بدھ دے پیروکار ہن، بدھو مت آکھ رہیا کہ تسی تاں اپنے نبی دی حدیث توں ہی منکر ہو۔ اوہناں آکھیا، جی اسی کس طریقے منکر ہاں؟ اس آکھیا، تہاڈا ملا آکھدا پیا بھئی تسی بدھ مت دی گلاں سنی جاندے ہو، تے تہاڈے نبی نے فرمایا بھئی علم حاصل کرو، بھاویں تہانوں چین جانا پوے۔ جے چین والے تہانوں گھر علم دیون آ گئے نیں تے تہانوں کی تکلیف ہو گئی؟ میری کوئی گل دی سمجھ آ گئی پئی جی؟ اگر آ گئی تے کمنٹ کرو نا، مینوں وی کوئی پتہ چلے۔ اوہ آکھدے پئے نیں، اگر تہانوں اک چائنیز گھر آ کے علم دے رہیا تے تہانوں کی تکلیف ہے؟ تہاڈے نبی نے تے فرمایا سی کہ تسی علم حاصل کرو، بھاویں تہانوں چین جانا پوے۔ تہاڈا میں تاں سفر مکایا، تسی آپدے نبی دی حدیث تے وی نہیں تسی قائم ہو۔ ایہہ جناب کچھ اس طریقے دی گلاں ہے نیں، ایہدے وچ سانوں تعصب وچ پھسایا گیا۔ اسی مسلمان آپس وچ اک نہیں ہے۔ مذاہب نوں کی منیے؟ اللہ رب المذاہب نہیں ہے؟ پریتم کمبوج سکھ ہے۔ سکھ ہو نا تسی جی؟ پریتم کمبوج ضرور لکھ کے بھیجنا۔ بھائی صاحب، آپ بہت دور نکل گئے۔ میں جی بالکل دور نہیں نکل گیا، میں نزدیک نزدیک ہاں جی، میں ایہناں گلاں دے وچ ہاں۔ جناب پریتم کمبوج، تسی کون ہو جی؟ سکھ ہو؟ لکھ کے ضرور بھیج دینا۔ تسی سکھ ہو، ضرور بھیج دینا لکھ کے۔ پریتم کمبوج دے نال میں گل کر رہیا، اگر پریتم کمبوج بولدا ہے نا کہ ایہہ کیہڑا مذہب دے نال ایہناں دا تعلق ہے، سکھ ہن، ایہہ لکھ کے بھیجن گے، میں اوہناں تے فیر تھوڑی جیہی گل بات کراں گا۔ مینوں کوئی حق حاصل نہیں کہ میں سکھ نوں، میں اپنا اک ایسا نظام رکھاں سامنے، اللہ نے عقل سلیم جیہنوں دتا ہے، اوہنوں ویکھ کے اس پاسے آ جاوے، اوہنوں لگے کہ ایہہ رستہ۔ یس جی، سکھ ہو تسی۔ تسی اللہ نوں مندے ہو؟ تہاڈا کی جواب ہے؟ اللہ نوں مندے ہو؟ ہن ویکھ لینا جی جواب کی آؤندا۔ ایہو گل تسی جیہڑی میں پریتم کمبوج نال گل کر رہیا، اللہ نوں مندے ہو تسی؟ ایہو گل میں کسے وی مذہب نال کراں گا نا، اوہ کہے گا کہ اسی اللہ نوں مندے ہاں۔ کسے مذہب، ہاں، اک سرخے نیں، سرخے اوہ نیں کہ جنہاں نے کہیا کہ اک دھماکہ ہویا سی تے کائنات بن گئی۔ جی بھائی صاحب، ہم سب مسلمان ہیں الحمدللہ، لیکن ہم پنجابی ہیں۔ گڈ، ایک ہیں جی، گاڈ ایک ہی ہے، گاڈ ایک ہی ہے، اللہ آکھدے پئے نیں اک ہی ہے۔ اچھا، ہن میری گل تسی سمجھن دی کوشش کرو۔ تسی کسے مذہب نوں وی جا کے پچھ لوو بھئی تسی اللہ نوں مندے ہو، اوہ کہن گے اسی اللہ نوں مندے ہاں، کہ قرآن پاک دے وچ اللہ نے فرمایا اور اللہ رب المذاہب ہے، ہر مذہب دا اللہ رب ہے۔ ایہہ نہیں فرمایا کہ اللہ رب المذہب ہے، اک مذہب دا نہیں، مذاہب، ساریاں مذہباں دا رب ہے اللہ۔ ایہہ ہن اگانہہ اگانہہ اپنے اوہناں دے پوائنٹ آف ویو نیں، اپنے اپنے اوہناں دے دین نیں۔ کسے نوں اوہدے دین توں ہٹایا نہیں جا سکدا تے کسے دے دین تے جایا نہیں جا سکدا۔ تہانوں اللہ نے عقل سلیم دتا ہے۔ آخری زمان نبی ورگا کوئی نبی نہیں دنیا تے آیا اور نہ ہی کوئی آنا ہے۔ ایہہ ہن عقل سلیم دی گل ہے۔ ہر بندہ، رستہ اک ہی ہے۔ رستے میرے پنڈ دے نوں نا ہر پاسوں رستے لگدے نیں آون دے۔ صحیح ہے جی۔ اچھا، ہر بندے دا اپنا اپنا پوائنٹ۔ ہن ساڈا عیسائیاں نال کی رولا؟ عیسائیاں نال کوئی وی رولا نہیں۔ اوہ مندے نیں جناب، اللہ نوں وی مندے نیں اور کم و بیش 1,24,000 پیغمبر نوں وی مندے نیں، پیغام رساں نوں مندے نیں۔ ہن تہانوں میں دساں اگلی، مندے اوہ ساریاں نوں ہی نیں، اللہ نوں وی مندے نیں، 1,24,000 پیغمبر نوں مندے نیں، لیکن اوہ اک گل نوں نہیں مندے۔ اوہ آہندے نیں بھئی جیہڑی قربانی ہوئی ہے نا، ایہہ حضرت اسماعیل دی نہیں ہوئی، قربانی حضرت اسحاق دی ہوئی۔ لو جی دسو، اوہ حضرت اسماعیل دی قربانی نوں نہیں مندے۔ ہن جدوں حضرت اسماعیل دی قربانی نوں نہیں مندے، تے صاف ظاہر ہے کہ حضرت اسماعیل دی لڑی چوں سرکار دو عالم آئے نیں۔ اور جیہڑے حضرت آدم دے پیروکار ہن، اوہ اپنے حضرت آدم دی تعلیمات نوں نہیں منن گے، تے اللہ پاک اوہناں نال ناراض ہے۔ جیہڑے نوح دے پیروکار ہن، اوہ اپنے نبی دی نہیں منن گے، اللہ پاک اوہناں نال ناراض ہے۔ جیہڑے حضرت موسیٰ دے پیروکار ہن، اپنے نبی دی نہیں منن گے، اللہ پاک اوہناں دے نال، مطلب، اوہناں دے نال ناراض ہے۔ جیہڑے حضرت عیسیٰ دے منن والے نیں، حضرت عیسیٰ دے نہیں منن گے، اوہناں دے نال اللہ پاک ناراض ہے۔ چار کتاباں اتریاں نیں اور چار کتاباں وچ ہی اللہ پاک نے فرمایا ہے کہ اک آخری زمان نبی آنا ہے، جس طریقے کہ ہندو لے کے بیٹھے نیں کلکی اوتار۔ اوکے، بائے بائے، سٹوڈیو پر جا رہا ہوں۔ پریتم کمبوج جی، جی بسم اللہ جی۔ ساڈی اج ذرا مذہبی ساڈا تھوڑا جیہا چل گیا ساڈا معاملات، اسی مذہبی نوں ٹچ تے، کیونکہ مذہب، اوکے، بائے برو۔ بے حد شکریہ تہاڈا، جناب پریتم کمبوج صاحب، تسی ساڈی براڈ تے رہے، تسی ساڈے پنجابی ویر ہو، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی بالکل ضرور سٹوڈیو تے پہنچو، ساڈی گل بات فی الحال چل رہی۔ بالکل جی، درست کہا آپ نے۔ جناب، thank you برو جی۔ جی، thank you, thank you. آپ کی ہر بات کمال۔ جی، جی۔ اچھا، گل بات اسی کر رہے سے جناب، آدم دی تعلیمات ہے، اوہناں دی زبان سنسکرت ہے۔ امر سارے چوں اترے نیں اور 6200 بولیاں دے، میرا میسج، میں جی تہاڈا میسج ویکھ رہیا حافظ ناصر، تو تہاڈا میسج میرے تو۔ بھائی صاحب، ہم سب مسلمان ہیں الحمدللہ، لیکن ہم پنجابی ہیں۔ بالکل جی، اسی مسلمان ہیں، اسی پنجابی وی ہیں۔ جناب، مسلمان ہیں، اسی پنجابی ہیں۔ میں اس پاسے تہانوں لیا رہیا شاید، میں تاں آپ لوگ کہانی بڑی کھلار چھڈی، اوہنوں کلوز وی کرنا ہے۔ حضرت آدم علیہ السلام نے فرمایا کہ اپنی زبان وچ، اوہناں دی زبان ہور ہے، عربی زبان نہیں ہے حضرت آدم دی۔ کارکرید کر لینا۔ نیٹ تہاڈے حاضر ہے، نیٹ توں تسی ویکھ لینا، گوگل توں ویکھ لینا۔ اوہناں دی زبان، اوہناں نے وی فرمایا کہ اک نبی آئے گا۔ آخر پہلے اللہ پاک نے اپنے نور چ نور جدا کیتا تے اللہ پاک نے فرمایا، "کنت کنزا مخفیا"، ایہدے تحت کہ میں پہچان کر لواں، آدم نوں بنایا۔ آدم نے اکھاں کھولیاں، یا اللہ، ایں ویکھیا اتے تے عرش دے پاوے اتے سرکار دا نام لکھیا ہویا۔ آدم نے پہلا سوال کیتا، "یا اللہ، ایہہ کون ہے؟" اللہ نے فرمایا، "ایہدی پر تو تینوں بنایا۔" "یا اللہ، کون ہے؟" "ایہہ تیری اولاد وچ ہوئے گا، تیری شفاعت کرے گا۔" حیرت وچ پے گیا آدم، بھئی میری شفاعت میری اولاد وچ ہو کے کرے گا؟ اسے طریقے آدم نے جدوں فیر باور ہو گیا کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم توں وڈی کوئی ذات نہیں ہے، تے آدم نے فیر اپنی امت نوں دسیا کہ اک میرے توں بعد نبی آئے گا، اگر تسی اوہدی، مطلب، پاؤ نا تساں، اوہدا زمانہ پاؤ، تے اوہدے تے ایمان لے آنا۔ آدم نے اپنی اولاد نوں آکھیا۔ اوتھے اک جن آ، میں اوہدی ویڈیو خیال ٹی وی تے اپلوڈ کیتی ہوئی۔ اوہ آدم، اوہ جن دی عمر اتنی زیادہ ہے، شیطان دا پوترا، اتنی زیادہ اوہدی عمر ہے۔ اوتھوں چلدا ہویا سرکار دو عالم دے کول اوہنے سلام پہنچائے نیں سارے نبیاں دے۔ اور اس مجلس وچ اوہ شامل آ۔ حضرت موسیٰ تیکر گل آ گئی۔ حضرت موسیٰ نے وی اپنی قوم نوں آکھیا کہ میرے توں بعد اک نبی آئے گا۔ ہن جیہڑی قوم اپنے نبی دی نہیں من رہی نا، اوہ تاں کافر ہے۔ کافر اوہنوں سدن جیہڑا منے نہ، اوہنوں کافر سدن۔ جنہاں نے اپنے نبی دی نہ منی آدم وچوں، کافر۔ جیہڑے اپنی نبی دی نہ منی جنہاں نے، اپنا حضرت موسیٰ دی نہ منی، اوہ کافر ہو گئے۔ حضرت موسیٰ نے فرمایا، میرے توں بعد آخری زمان نبی آئے گا، اور اوہناں نے نہیں منی، اوہ یہودی نیں، اوہ کافر ہو گئے۔ حضرت عیسیٰ نے آ کے ایہو تعلیمات دتی کہ میرے توں بعد اک نبی آئے گا۔ اگر عیسیٰ دے پیروکاراں نے اوہدے اجے تک نہیں منی، اوہ کافر نیں۔ یعنی کہ اپنے نبی دی مننا ہی ایمان دی دلیل ہے۔ محمد رسول اللہ واسطے ساریاں نے پیغام ٹورے نیں۔ اللہ نے پیغام ٹوریا آدم نوں کہ آدم، تینوں ایہدے واسطے بنایا ہے۔ آدم نے پیغام ٹوریا اگانہہ کہ میرے اگر زمانے وچ آ جاوے، نبی آ جاوے، ایہہ نبی، تسی اس تے ایمان لے آنا۔ آدم دے وقت دے وچ ہک بھین نال دو شادیاں ہو جاندیاں سی۔ ہن تسی دسو، پہلا نکاح کیہدے نال ہویا؟ آدم دا نکاح ہویا نا۔ کیہدے نال؟ آدم دی پسلی چ جو اماں حوا پیدا ہوئی ہے، تے پہلا نکاح فیر کیویں ہو گیا؟ بہرحال، ایہہ کسے دن فیر آپاں اس تے گل بات کراں گے۔ آپاں پوائنٹ والے پاسے لے کے آ رہے ہاں گل نوں۔ عیسائیاں نے نہ منی اپنے نبی دی تے کافر ہوئے۔ اپنے نبی دی من لیندے تو فیر کافر نہ ہوندے۔ نام دے اوہ عیسائی رہ گئے، باقی اوہناں نے اپنے نبی دی نہیں منی، اوہ اس واسطے کافر۔ اسی وی اپنے نبی دی نہیں مناں گے، اسی کافر ہو جاواں گے۔ بے شک اسی محمد رسول اللہ آکھی رکھیے، کلمہ وی اوہ پڑھدے رہیے، لیکن جدوں سرکار دو عالم دی اسی نہیں مناں گے، اوہناں دی تعلیمات نہیں مناں گے، اسی دائرہ اسلام وچ خارج ہو جاواں۔ اس واسطے جناب ساڈے گرد کچھ دائرے نیں، اوہناں دائریاں توں جدوں اسی تجاوز کراں گے نا، اوہ بھاویں پنجابی ثقافت وچ ہووے، بھاویں جیہڑی مرضی ثقافت وچ ہووے، جدوں ہی اسی تجاوز کر گئے، اس دائرے توں باہر چلے گئے، اسی اس دائرے والے نہیں رہواں گے، اسی اس علاقے دے ہور علاقے چ اسی داخل ہو جاواں گے۔ جس طریقے پاکستان وچ یا تسی کسے وی بارڈر توں دائرہ کراس کرو گے، تسی اس ملک کے چلے جاؤ گے، اس ملک دے ہو جاؤ گے۔ اس واسطے جدوں وی اسی تجاوز کراں گے نا، اودوں اسی دائرہ اسلام وچوں تجاوز کراں گے تے باہر نکل جاواں گے۔ صحیح کہہ رہے ہیں، کہا آپ۔ اس واسطے میں اس تے شاید ایہہ وی لاگ بنایا سی کہ ہو سکدا ہے کہ اسی دائرے توں باہر جا رہے ہوئیے۔ میں ہور ایہدا مینوں کسے نوں ٹارگٹ کرن دی مینوں کوئی ضرورت ہی نہیں، اور نہ ہی میں کوئی اس طریقے دا بندہ کہ میں کسے نال تنقید کراں یا اوہدے اتے میں کوئی گل بات کراں۔ میں لوکاں دے پوائنٹ آف ویو لے رہیا ساں، اینڈ which میں اپنا وی پوائنٹ دے دتا۔ اور باقی رہ گیا خضاب دی گل۔ مینوں حافظ ناصر نے اک میسج کیتا سی بھئی خضاب وی اسلام وچ نہیں تے تسی خضاب لیندے ہو۔ جدوں اک جنگ ہوئی ہے نا، اس جنگ دے اندر سرکار دو عالم نے خود فرمایا کہ اپنا خضاب لگاؤ تاکہ دشمن نوں پتہ چلے کہ جوان نیں، اور مسواک وی کر لوو۔ میں اس جنگ دا حوالہ وی دے سکنا، میں اس تے ویڈیو وی لاواں گا، ضرور لا دیواں گا۔ اور ایہہ میرے کول مطلب ایہدا حوالہ ہے۔ خضاب حرام ہے، تہاڈے کول کی حوالہ ہے، تسی ایہہ وی ضرور دسنا۔ اور میرے کول حوالہ منگو گے، میں تہاڈے سامنے اک لمی ساری لسٹ لا لاں گا۔ اور باقی جے اگر خضاب نہیں لانا تے مینوں تسی دس دیو، میں جناب خضاب نہیں لیندا۔ یار آپ کو پریتم کمبوج برو ہیڈ کرتے ہیں، ہارڈ کرتے ہیں۔ یار آپ کو پریتم کمبوج برو ہارڈ کرتے ہیں، مطلب کیویں؟ مینوں پریتم کمبوج نال کچھ وی نہیں، میں کیوں اوہنوں کیوں؟ بھائی صاحب، آپ کون سی جنگ پہ ہو؟ میں جناب ایہدی پوری مکمل وی لاگ، اپنا مکمل ایہدی ویڈیو لاواں گا، بلکہ میرے خیال ٹی وی تے لگی ہوئی، تسی ویکھ لینا جی۔ میں نے کہا ہے، کہی ہے بات یاد کرتے ہیں۔ کیا ہوا جی؟ پریتم کمبوج پچھدے پئے نیں۔ حافظ ناصر نے کہیا کہ یار آپ کو پریتم کمبوج برو ہارڈ کرتے ہیں۔ مینوں جی پریتم کمبوج کوئی وی ہارڈ نہیں کردا۔ پریتم کمبوج نوں اسی، کیونکہ اوہناں نے ساڈے اگر دائرے دے اندر، مطلب سانوں چھیڑ چھاڑ کیتی ساڈے دائرے چ۔ سلمان چوہدری کو پریتم کمبوج بہت یاد کرتے ہیں۔ اچھا، اچھا، یاد کردے نیں۔ خضاب لگانا جائز ہے جی۔ اچھا جناب، مرشد حافظ بھائی مجھے کہہ رہے ہیں۔ اچھا، اوہ تہانوں یاد کردے نیں جی پریتم کمبوج۔ اور پریتم کمبوج تے ساڈی لڑائی کدی وی نہیں پینی، کیونکہ اساں اوہناں دے جیہڑے مذہب نال چھیڑ چھاڑ نہیں کرنی اور اوہناں نے ساڈے نال نہیں کرنی، لڑائی ہونی نہیں۔ ساڈی مسلماناں دے وچ لڑائی کیوں ہے؟ ساڈے مسلماناں دے وچ لڑائی صرف اور صرف اتنی ہے، بھائی صاحب غلط۔ نہیں، نہیں، بھائی صاحب غلط کیویں بھائی؟ اچھا، ساڈی جیہڑی مسلماناں دے وچ لڑائی پتہ کس گل دی؟ توں کافر تے توں کافر تے سنی کافر تے شیعہ کافر تے وہابی کافر، دیوبند کافر، بوہری کافر، بریلوی کافر، یہ کافر، وہ کافر۔ اسی اک دوسرے نوں کافر ہی آکھنے آں۔ واحد ہندو ہی ہے، اوہدی مہربانی کہ جیہڑا سانوں مسلمان آکھدا ہے۔ حافظ بھائی انگلش سنائیں۔ جناب، خالی جیہڑا ہے ہندو ہی ہے جیہڑا سانوں مسلمان آکھدا ہے، باقی اسی اک دوسرے نوں کافر ہی آکھنے آں مسلمان۔ بہرحال، براڈ دا ویلا وی ختم ہو رہیا۔ اور کوئی گل میری؟ مہندی لگانا سنا ہے، خضاب نہیں۔ مہندی خضاب وچ شامل ہے حافظ بھائی۔ پریتم کمبوج، ہم سب پنجابی ایک ہیں جی۔ بالکل جی، سلمان چوہدری۔ بہرحال نا، مذہبی ٹچ حافظ نے ہی دتا، میں مذہبی ٹچ نہیں دتا۔ میں تے اپنا آؤندا سی، تہاڈے نال دو چار شعر کردا سی سانجھے، اور شعر سانجھے کرن توں بعد میں تہاڈے نال کوئی اجازت لے لیندا سی۔ میں کل اک ویڈیو اپلوڈ کیتی، اور میں ایہہ نہیں کہہ رہیا کہ اوہ نچن نہ، نچی رکھن، لیکن انہاں نوں اسلام دے نال اٹیچ نہ کرن۔ میں اسلام نال اٹیچ انہاں نوں، پریتم کمبوج نے، ایہہ اپنے جاندے نیں دوسریاں دے وچ، مندراں چ جاندے نیں یا اپنے گرودوارے جاندے نیں، تے جاندے رہون، لیکن اوہنوں اسلام دا نام تے نہیں نا دے سکدے۔ کی آکھدے او؟ اسلام، اسی تے نہیں آکھ رہے کہ مندراں چ اوہ جاندے نیں، اپنے گرو کول جاندے نیں، انہاں دا اپنا اک اسلام، انہاں دا اپنے مذہب دے کچھ رولز نیں، اور اوہنوں ایہہ تے نہیں نا کہہ سکدے کہ اسلام نال تے ٹچ اوہنوں نہیں نا کر سکدے۔ میں تے ایہہ کہہ رہیا کہ سانوں ایہہ کرن، کردے رہون، سانوں کوئی اعتراض نہیں، نچن، گاون، گھنگرو پاون، جو مرضی وی کرن، لیکن اوہنوں اسلام دے نال اٹیچ نہ کرن۔ جس طریقے کہ قادیانی ہے، اوہ کافر توں وی بدتر ہے۔ سلمان چوہدری، جلدی آ گیا کرو، پریتم کمبوج انتظار کرتے ہیں۔ بالکل جناب، تسی جلدی آ گیا کرو۔ پریتم کمبوج ساڈے براڈ تے ہوندے نیں اور انتظار وی تہاڈا کردے نیں۔ جی جی، میں ایہہ نہیں کہہ رہیا کہ تسی، میں ہر اس گل دے خلاف ہاں جیہڑی مطلب سانوں تجاوز کرے گی حد توں۔ کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ ایہہ میں پچھاں گا جناب کسے سیانے کولوں۔ اور پہلے دن توں خالی کھیسے بھرنے آں، ساڈا کاہدا رولا جتن ہارن دا۔ صحیح گل اے جی، بالکل جی، پریتم آکھدے پئے نیں، صحیح گل اے۔ اور اصل طور تے تسی میری گل تے تھوڑا غور کرنا، تسی سنی مولوی دی گفتگو سننا، سن لینا۔ اوہ جناب اکو ہی گل کرے گا، اوہ اپنے مسلک نوں نا پروموٹ کرے گا، میں سنی، میں انج، ساڈا سنیت انج۔ اک وہابی کول سن لینا، اوہ اپنے مسلک نوں پروموٹ کرے گا۔ جی سب توں سچا اپنا فرقہ ہی وہابی اے۔ تسی اک دیوبندی نوں سن لو، اوہ پروموٹ کرے گا۔ مطلب اسی اپنے مسلک نوں، اپنے فرقے نوں ہی پروموٹ کر رہے ہاں۔ لیکن میں تے ایہہ سمجھنا کہ جتھوں ملے رنگ، اوتھوں رنگ لینا چاہیدا اے۔ اللہ دے ولیاں توں ڈھنگ لینا چاہیدا اے۔ جنہاں تے عطا ہووے اللہ دی اے دوستو، انہاں دے دوارے نوں وی منگ لینا چاہیدا اے۔ میں تے ایہہ سمجھنا، اوہ کافر ہووے، مشرک ہووے، کوئی ہووے، اگر اوہ گل کوئی سچی کر رہیا نا، تے اوہنوں اتنا تاں کم از کم آکھو نا بھئی نہیں، سچی گل، ایہہ گل تسی سچی کر رہے۔ اوہنوں تسی اپنے تعصب وچ نہ لے جاؤ، اپنی اوہنوں فرقہ واریت دی بھینٹ بالکل وی نہیں چڑھانا چاہیدا۔ باقی الحمدللہ اسی مسلمان ہیں اور سانوں اس گل تے بہت زیادہ مان اے۔ کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے۔ میں دو چار شعر پیش کرنا چاہ رہیا۔ حافظ بھائی سلمان کو اچھا چورن ہوتا ہے، اس کے بعد ہی آ سکتے ہیں۔ اچھا جی، سکول چھوڑنا ہوتا ہے۔ بالکل جی، بچیاں نوں سکول چھوڑنا ہوندا اے جی، اس توں بعد ہی آ سکدے نیں براڈ تے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اور اج جناب ساڈا کبوتر بازی تے وی لاگ ہوئے گا۔ تسی، واہ جی واہ۔ بھائی جان، بھائی جلدی بچے چھوڑ کر آ گیا کرو، انتظار بری چیز ہے جو پریتم کمبوج کے حصے آتی ہے۔ جی اسی وی تہانوں یاد کرنے آں، خالی پریتم کمبوج ہی نہیں کردے۔ انہاں دی مہربانی اے کہ اوہ اتنی محبت کردے نیں اور سانوں یاد کردے نیں۔ اسی سارے تہانوں یاد کرنا، جیہڑے چوہدری سلیمان تہانوں وی اور پریتم کمبوج نہ آوے تے چوہدری سلیمان وی پچھدے نیں۔ بالکل جی، درست کہا آپ نے۔ پہلے دن توں خالی کھیسے بھرنے آں، ساڈا کاہدا رولا جتن ہارن دا۔ اور جنہاں ہتھاں دے وچ پھل نیں تیرے لئی، اوہناں دے وچ پتھر وی ہو سکدا اے۔ جنہاں ہتھاں دے وچ پھل نیں تیرے لئی، اوہناں دے وچ پتھر وی ہو سکدا اے۔ اور درویشی دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا سادھ مراداں لوکاں نوں۔ درویشی دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا سعد مرادے لوکاں نوں۔ اور میں آں سعد مرادا بندہ، میں آں سعد مرادا بندہ، میتھوں گل وچ ول نہیں پاؤندا، میتھوں کھبھ دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ میں آں سعد مرادا بندہ، میتھوں جھوٹی گل نہیں ہوندی، میتھوں کھبھ دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ جناب شعر کیسے؟ حافظ بھائی آپ بھی جی 8 وج کے 30 ہو جاتے ہیں جی، 8 وج کے 30 ہو جاندے نیں آؤندیاں آؤندیاں۔ کھاون والے پھل تروڑ کے کھاندے نیں، اور پیڑ کوئی نہیں پچھدا رکھ وچارے دی، پیڑ کوئی نہیں پچھدا رکھ وچارے دی۔ ہاں، اک مینوں ہور وی گل یاد اے، کیونکہ اج ایہدے چ اسلامی ٹچ آؤندا رہیا۔ اگلے دن اک نا اصطبل دے نال اک مسجد بن رہی، کافی جگہ تے مسجد بن رہی اے۔ میں خود ویکھیا کہ عیسائی چندہ دے کے گیا مسجد نوں۔ میں خود ویکھیا، اور اوہ عیسائی میرے نال ہی موٹر سائیکل تے سوار آ، اور اس آکھیا، "یار، میں مسجد نوں چندہ دینا چاہ رہیا۔" اوہ مسجد نوں چندہ دے کے جا رہیا، لیکن ہن عیسائی نوں اجازت نہیں مسجد ڈھاون دی۔ واہ جی واہ، کمال است۔ کی آکھدے ہو جناب؟ کچھ تے کرو نا سچی گل۔ آ اک سچی گل تے کرے۔ جیو جیو۔ بالکل جی، حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے دربار تے جاندے ہو؟ حضرت بابا فرید گنج شکر دے دربار تے سکھ وی آؤندے نیں، ہندو وی آؤندے نیں، شیعہ آؤندے نیں، سنی آؤندے نیں، وہابی آؤندے نیں، دیوبند آؤندے نیں، ہر مذہب دا بندہ آؤندا اے، ہر مسلک دا بندہ آؤندا اے۔ کوئی نہیں روکدا، یار، ایتھے کیوں آئے ہو؟ کیونکہ بابے کسے وی فرقہ واریت والے بابے نہیں نیں۔ بابے آکھدے نیں، آوے سہی کوئی، اسی بیٹھ کے اپنی گفتگو سناواں گے، اوہ اپنے ساڈے نال کرے گا گفتگو، اور جیہڑا اوہناں دے وچوں حق تے ہویا، دوسرے دا ذہن آپے ہی تسلیم کر جاوے گا کہ ایہہ بندہ حق تے اور ایہہ بندہ حق تے نہیں اے۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے نال اک مولوی نے جا کے مناظرہ کیتا سی، اور فیر حج توں جدوں ہو کے واپس آیا مولوی، تے من گیا سی کہ بابا ٹھیک آکھدا اے۔ ویسے تہاڈے نال سوال اے کہ اسلام دے ارکان کتنے نیں، رکن کتنے نیں اسلام دے؟ ضرور دسنا، ضرور دس دینا کہ اسلام دے ارکان کتنے نیں، رکن کتنے نیں۔ خبرے ایتھے پل نوں کی کجھ ہو جاوے، خبرے ایتھے پل نوں کی کجھ ہو جاوے، دل نوں دھڑکو جیہا لگیا رہندا اے، دل نوں دھڑکو جیہا لگیا رہندا اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عباس بھٹی صاحب جناب آئے نیں، تہانوں اسی جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ عمان توں نیں ساڈے نال، صبح بخیر جناب، تسی ساڈی براڈ تے آئے اور بڑا اچھا لگا۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی عطا کرے اور کدی کوئی غم دا سایہ۔ شوکت بھٹی کتھے نیں جناب؟ آؤ نا وچ میدان دے۔ خبرے ایتھے پل نوں کی ہو جاوے گا، دل نوں دھڑکو جیہا۔ عباس بھٹی جی آیاں نوں، حافظ ناصر صاحب جناب تہانوں جی آیاں نوں آکھدے پئے نیں۔ اور اوہناں چھیاں دے نام وی لکھ کے بھیج دینا جی۔ خبرے ایتھے پل نوں کی ہو جاوے گا، دل نوں دھڑکو جیہا لگیا رہندا اے۔ اور کالی رات دے حاکم دا جے وس ہووے، چانن سارا تہہ خانے وچ ڈھک لوے۔ چوہدری سلمان آکھدے پئے نیں پنج تے اور آکھدے پئے نیں، فیاض عطاری آکھدے پئے نیں چھ۔ عباس بھٹی، مبارک ہووے، پاکستان میچ جت گیا جی۔ مبارک ہووے جی جناب ساریاں نوں، پاکستان میچ جت گیا۔ تے اچھا جناب، میں اسلام دے رکن پچھے نیں۔ ہن ویکھو، متضاد آ گیا جناب، دوواں وچ آ گیا متضاد۔ بھئی فیاض عطاری صاحب آکھدے پئے نیں چھ نیں تے چوہدری سلمان آکھدے پئے نیں پنج نیں۔ تسی کی آکھدے ہو، اسلام دے ارکان کتنے، رکن کتنے نیں؟ ہم بھی پرسوں کی ہم بھی پرسوں کی ترگت پر جاتے ہیں جی۔ بالکل جی، تسی جاندے ہو۔ کیا پچھیا جی؟ میں پچھیا بھئی اسلام دے ارکان کتنے نیں، رکن کتنے نیں اسلام دے، جیہدے وچ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے نیں چھ نیں تے چوہدری سلیمان آکھدے پئے نیں پنج نیں۔ تسی کی آکھدے ہو؟ کمال جی۔ پاکستان نے کل لمب کڈھ دتی۔ بالکل جی، پاکستان نے کل لمب کڈھ دتی۔ ٹھیک گل۔ اچھا جناب، کی آکھدے پئے ہو؟ اسلام دے رکناں دے بارے گل کریا ہے جناب، اسلام دے رکن کتنے نیں؟ فیاض عطاری آکھدے پئے چھ نیں تے چوہدری سلیمان آکھدے پئے نیں پنج نیں۔ تسی کی آکھدے ہو؟ تسی وی اس تے ضرور گل بات کرنا۔ نماز، روزہ، زکوٰۃ، کلمہ شہادت، حج اور چھٹا ان سب پر عمل کرنا اور ان سب کو ماننا۔ Very good, very good, very good. میں ایہہ تہانوں گل کرنا جی۔ کمال روزہ، بالکل جی، ایہہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ نے مولوی نوں ایہو گل کیتی سی، جیہڑی فیاض عطاری نے کیتی ہے۔ مولوی نے آکھیا کہ پنج ہن، تے بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ نے آکھیا نہیں، چھ نیں۔ مولوی آکھیا میں تیرے تے فتویٰ لاواں گا۔ اوہنے آکھیا جی لا لویا جے۔ فیر مولوی بعد وچ آیا، جدوں سارا کچھ لٹا کے آیا، گل لمی ہو جانی، براڈ the time ختم ہو گیا، میں فیر کسے دن اس تے ویڈیو لا دیاں گا۔ لٹا کے جدوں آیا تے بابا فرید دی خدمت وچ حاضر ہویا تے آکھدا، ہن میرے نال مناظرہ کر۔ اوہناں آکھیا جی کرو۔ اوہناں آکھیا جی پنج نیں۔ اوہ آکھن نہیں، چھ نیں۔ اوہ آکھن پنج نیں۔ بابا فرید آکھن نہیں، چھ نیں۔ اس آکھیا جی چھیواں کیویں؟ اس آکھیا جیہڑا سارا کچھ توں اک روٹی دے بدلے دے کے آ گیا نا، اپنی حج، نماز، روزہ، زکوٰۃ، اوہناں دے اُتے قائم رہنا چھیواں رکن ہے۔ اولیاء کرام دے نزدیک چھ نیں کہ ایہہ پنج رکن ہے نیں پنج، اور ایہناں دے اُتے قائم رہنا چھیواں ہے۔ بالکل جی، ایہنوں وی تسی رکن دی طرح ہی اگر نہ سمجھو گے، چھیویں نوں رکن دی طرح نہ سمجھو گے، تے ایہہ جناب تسی فیر اوہ اگلے تہاڈے پنج جیہڑے نیں، اوہ کسے قابل نہیں رہنے۔ ایہناں دے اُتے اسی قائم ہی جدوں نہیں رہواں گے، تے ایہہ رکن کیویں؟ نماز، روزہ، زکوٰۃ، کلمہ شہادت، حج اور چھٹا، ایہناں دے اُتے قائم رہنا۔ بالکل جی، ایہناں دے اُتے قائم رہنا، ایہہ وی تسی رکن ہی سمجھو۔ اگر قائم نہیں رہو گے تو فیر ایہہ رکن کسے کام دے نہیں باقی وی۔ عطاری بھائی ٹھیک کہہ رہے ہیں۔ بالکل جناب، حافظ ناصر صاحب نے تصدیق کر دتی۔ اور چودھری سلیمان، تسی کی آکھدے ہو؟ تسی کلمہ، روزہ، حج، نماز تے زکوٰۃ، ایہناں دے اُتے قائم نہیں رہنا۔ اگر کوئی بندہ ایتھے رکھ دیوے، پٹپڑی اُتے کوئی آ کے گن رکھ دیوے، چھڈو، آکھو روزہ ساڈا ایویں گیا، حج ساڈی ایویں گئی، نماز، اسی مکر جانا۔ ایہناں دے اُتے قائم رہنا، اور ایہناں دے قائم رہنا، اتنا تکر قائم رہنا کہ بے شک جان چلی جاوے، ایہناں اُتے قائم رہنا، ایہہ وی اک رکن ہی ہے۔ اس واسطے جناب اولیاء کرام نے ایہنوں چھ قرار دتا۔ عطاری بھائی ٹھیک کہہ رہے ہیں، عطاری بھائی دے نال تصدیق ہو گئی۔ تسی کی آکھدے ہو چودھری سلیمان؟ تہاڈے وی نالج which اضافہ ہو گیا ہونا۔ ایہناں پنجاں دے اُتے قائم رہنا، ایہہ وی اک رکن دے شامل۔ اور بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ اور اک مولوی دی بحث ہوئی ہے اس موضوع تے، جیہدے وچ فیر مولوی نوں ہارنا پیا۔ بھائی صاحب، آپ بہت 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 پیارے لگ رہے۔ بے حد شکریہ حافظ ناصر صاحب، اللہ پاک تہانوں وی ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ تسی عباس بھٹی صاحب، تسی میچ لئے ہو یار۔ اسلام نے پانچ ہی بتائے ہیں۔ جناب، اسی ایہدے وچ، بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ، اسلام نے پنج بتائے نیں، تے پنج بتائے نیں اسلام نے۔ قرآن حکیم دے وچ تے صرف اتنا لکھیا ہویا نے بھئی اٹھ کے صبح منہ دھو لویا۔ اتنا صرف لکھیا ہویا کہ اٹھ کے منہ دھو لویا۔ ایہہ نہیں دسیا کہ کیویں دھونا ہے۔ ایہہ سرکار دو عالم دی حدیث نے دسیا بھئی منہ دھوون توں پہلے وضو، جدوں وضو آکھدے نیں، چیک کر لینا کہ پانی صاف ہے، ٹھیک ہے جی۔ اوہنوں فیر چکھ لینا، جدوں کرولی کرنا بھئی مٹھا وی ہے کہ نہیں ہے۔ فیر اوہنوں سنگھ لینا کہ ایہدے چ بو تے نہیں آندی، ٹھیک ہے۔ اس توں بعد منہ دھونا۔ اس واسطے اسلام نے چار ہی دسے نیں اور اولیاء کرام نے ایہناں دے اگے ونڈ کیتی کہ پنج ہے نیں، لیکن ایہناں پنجاں اُتے اگر قائم نہیں رہو گے تے پنج وی نہیں رہن گے۔ آج تو ماشاءاللہ انکل بھائی بہت پیارے لگ رہے ہیں۔ آج تو واسکٹ بھی نہیں ڈالی، لگتا ہے گرمی آ گئی۔ گرمی آ گئی جی، بالکل جی، گرمی آ گئی۔ اور جنی گرمی جون دے وچ ہے، اس توں بہتی خون دے وچ ہے۔ ذہناں دے وچ کی رکھیا ہے؟ اج گر ڈیٹا فون دے وچ ہے، اور اوہدے بعد جو میں وی خوش ہاں، اوہ وی بڑے سکون دے وچ ہے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ بہرحال، میں چاہنا کہ جیہڑے ساڈے وی لاگ ہوندے نیں یا ساڈی براڈ ہوندی ہے، ایہدے چ اسی اسلامی بحث مباحثہ نہ کریے۔ میں ایہہ چاہنا اسی ایہدے تے اپنی گل بات کریے، اپنے آپ دکھ سکھ سانجھے کریے، لیکن کدی کدی اس طریقے ہو جاندا ہے۔ جی، جی، جی۔ واہ جی واہ۔ بالکل جی چوہدری سلیمان، اسے طریقے دے نال کچھ گلاں ایسیاں نیں جنہاں نوں کھولنا چاہیدا ہے اور اوہ تہاڈے رہبر، تہاڈے رہنما ہی تہانوں دسن گے بھئی ایہہ گلاں اگاں کیویں نیں۔ اولیاء کرام نے جتنا خوبصورتی نال ساڈے تکر دین پہنچایا ہے، جتنا خوبصورتی نال اور جتنا محفوظ کر کے ساڈے تکر دین پہنچایا، اتنا اک مولوی نہیں پہنچا سکیا۔ اولیاء کرام کی جماعتوں پہ اٹیک نہیں کرنا چاہیے۔ جی اولیاء کرام دی جماعتاں جیہڑیاں اولیاء کرام دی، انہاں تے اٹیک نہیں ہے، اور جیہڑی بناوٹی نیں انہاں تے اٹیک ہمیشہ رہوے گا۔ اور ایہہ میرا انشاءاللہ تعالیٰ مشن ہے جی، اس تے ہوئے گا۔ جی، بالکل ایسے ہی انکل بھائی، آپ جو اسلام کی بات کرتے ہیں نا براڈ پہ، کسی کو پتہ ہوتا ہے اور کسی کو پتہ نہیں ہوتا، تو اسلام کے بارے میں غلط بات نہیں کرنی چاہیے۔ جس چیز کا علم ہو، پتہ ہو، وہ بات کرنی چاہیے۔ جناب، ساڈے ولاگ توں گل چھڑ گئی جی۔ جیہڑا ولاگ میں اپلوڈ کیتا جی، تسی ویکھ لیا ہونا عباس بھٹی، تسی وی اوہدے متعلق اپنا کوئی پوائنٹ آف ویو دیو نا۔ جیہڑا ولاگ میں اپلوڈ کیتا وے تسی پچھلے دناں چ، اس تے ہی ساڈی بحث ہو رہی ہے۔ اولیاء کرام تے میرا کوئی اٹیک نہیں، اولیاء کرام دی جیہڑیاں جماعتاں نیں، میرا انہاں تے کوئی اٹیک نہیں۔ اولیاء کرام دی جیہڑی جماعتاں نکلدیاں ہوندیاں سی نا حافظ صاحب، اور رہبر اولیاء کرام، اولیاء کرام دی میں گل کر رہیا، انہاں دی جیہڑی جماعتاں نکلدیاں ہوندیاں سی، اوہ انہاں دا بہنا اٹھنا، اوہ سارا دین دا سبق دے کے جاندے آ، دین دا سبق دے کے جاندے۔ اور جیہڑا اولیاء کرام نوں بدنام کرن دی کوشش کرے گا، اسی اوہنوں بالکل بدنام نہیں کرن دیواں گے۔ اولیاء کرام دی جیہڑی بدنامی ہے، سمجھ لو کہ ایہہ جناب ساڈے ایمان دی موت ہے۔ اولیاء کرام جیہڑی جماعتاں نکلدیاں سی، اوہ کچھ نہ کچھ سانوں دے کے، سکھا کے جاندے ہن۔ اوہ ساڈے بچیاں نوں ناچ گانا، ڈھول جھمر ایہہ نہیں سکھا کے جاندے ہن۔ اوہ کچھ نہ کچھ سانوں دین سکھا، انہاں دی جماعتاں ٹردیاں سی، اوہ سانوں دین سکھا کے جاندے۔ ہن اوہ جماعتاں جیہڑیاں اولیاء کرام دیاں ٹردیاں سی، اوہ مولویاں نے سنبھال لئیاں اور اولیاء کرام نوں کمزور کرن واسطے ناچیاں نے اولیاء کرام دے رستے اپنا لئے۔ انج نہیں ہون دینا۔ اولیاء کرام دی جیہڑی جماعتاں نیں، مولوی جماعتاں لے کے ٹر رہے نیں، آؤ دین کی باتیں کریں، آؤ دین رہبر کی باتیں کریں۔ باتاں دین دیاں نہیں ہوندیاں، باتاں اپنے مسلک دیاں تے اپنے فرقے دیاں کر رہے ہوندے نیں۔ لیکن اولیاء کرام جدوں جماعتاں لے کے جاندے ہن، اوہ آکھدے ہن، آؤ اپنے دین دیاں گلاں کریے۔ اوہ دین دیاں گلاں کرن واسطے اوہ ایہہ نہیں پچھدے ہن بھئی تسی وچ کون کون سنن آئے ہو۔ کوئی وہابی ہووے تے دفع ہو جاوے، کوئی سنی ہووے تے دفع ہو جاوے، کوئی شیعہ ہے تے دفع ہو جاوے، کوئی فلاں، انج نہیں آکھدے ہن۔ اوہ آکھدے ہن، سارے آؤ، گل سنو، جتھوں تہانوں لگے کہ ساڈی گل سچی، تہانوں تصدیق کر دینا، اور جتھوں لگے۔ اے بھائی، میں کبھی بھی لال کپڑے نہیں پہن سکتا۔ بالکل جناب، تسی لال کپڑے کدی وی نہیں پہن سکدے ہو۔ اسے طریقے گل ہے۔ تے فیر اگاں لمی چوڑی گل تسی نہیں کیتی۔ تسی لال کپڑے، میں تہانوں مشورہ وی نہیں دیندا بھئی تسی لال کپڑے پہنو۔ عورتاں دا مشابہہ کرن والے جیہڑے لوگ نیں، انہاں پر نبی کریم دی بڑی سخت وعید ہے۔ اچھا جناب، کی آکھدے ہو بھٹی صاحب؟ تسی ولاگ ویکھیا ہونا، ولاگ دے تھلے جا کے کمنٹ کر دینا۔ اور کدی کدی میں اس طریقے دے ولاگ اپلوڈ کرنا ہونا، تے جتھوں مینوں لگے گا کہ اتھوں جناب غلط ہو رہیا، تے میں اپنا پوائنٹ دیواں گا۔ تصدیق تسی۔ یہ سب مدارس سے دوری کا نتیجہ ہے۔ کیہڑا؟ آج، اچھا انکل بھائی، ایک سوال کا جواب دینا، یہ ملک سوٹ ڈالنا کیسا ہے؟ یہ سیلاب میں کیسا ہے؟ اس کا کیا ہے، کیا ایشو ہے؟ مینوں جی تہاڈے سوال دی نہیں سمجھ آئی۔ یہ ملک سوٹ ڈالنا، کی آکھدے پئے او؟ مینوں تہاڈی سمجھ نہیں آئی جناب سوال دی۔ عباس بھٹی صاحب، تسی کی آکھدے او؟ میں بند کرنا چاہ رہیا تہاڈے سوال سمجھ کے۔ چوہدری سلمان حافظ بھائی، بالکل پہن لینا، بالکل پہن لینا جی۔ پریتم کمبوج، تہاڈا بے حد شکریہ۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اک شلوک مینوں یاد آ رہیا، اوہ میں پیش کرنا چاہ رہیا۔ بالکل درست کہا آپ نے۔ بلیک کپڑے ڈالنا کیسا ہے؟ بلیک کپڑے ڈالنا کوئی حرج نہیں۔ کپڑے کوئی کسے کلر دے وی ڈالنا کوئی حرج نہیں، لیکن انہاں نوں کسے خاص مسلک نال، خاص مذہب نال انہاں نوں اٹیچمنٹ دینا، گل تے اتھوں، رولا تے اتھوں شروع ہوندا ہے نا۔ باقی لال کپڑے ڈالنا وی کوئی حرج نہیں، لیکن انہاں نوں تسی مڑ جدوں خاص پاسے انہاں نوں لے کے تسی ان دی نسبت جوڑو گے نا، ادوں کم خراب ہو جائے گا۔ بلیک کپڑے ڈالنا کیسا ہے؟ بلیک، مینوں جی بلیک کپڑیاں دے وچ کوئی مضائقہ نہیں لگدا، لیکن اینوں جدوں تسی فیر اسلامی نقطہ نظر نال یا اس پاسے لے کے جاندے ہو نا، رولا اتھوں شروع ہوندا ہے۔ کپڑیاں ڈالن نال نہیں شروع ہوندا رولا۔ بندہ تاں زمین تے اتریا ہی ننگا۔ شکر کرو کیلے دے پتے وی تے پا کے آ ہی گیا۔ ہن کیلے دے کوئی اج پتے پائی ویندا ہووے تے اعتراض تاں ہو جانا بھئی کیلے دے پتے کیوں پائے؟ اوہ آکھ سکدا کہ بابے آدم دی سنت ادا کر رہے۔ نہیں آکھ سکدا؟ فیر کیوں نہیں پیندے؟ کیلے دے کپڑے نہیں پاون واسطے بندے تیار۔ کیوں جی؟ کپڑے ہے نیں ساڈے کول۔ کیلے دے کپڑے بابا آدم پا کے نہیں آیا؟ پا لویے کہ بابے آدم دی سنت ادا کر رہے ہاں۔ ہاں جی، سنگ وجایا سی۔ میں نے ایک آدمی سے سنا ہے کہ خانہ کعبہ کا کلر بھی بلیک ہے اور بلیک کپڑے نہیں ڈالنے چاہیے۔ یہ کیسا کام ہے، یہ کیسی بات ہے؟ بالکل جناب، اوہ مذہبی ٹچ دے رہے۔ جیہڑا مذہبی تعصب ہے نا، ایہنے سانوں اک دوسرے توں دور کیتا۔ سانوں اک دوسرے توں دور کرن والی جیہڑی شے مذہبی تعصب ہے۔ سانوں اصل طور تے لڑایا گیا، اسی لڑے نہیں آئے، سانوں لڑایا گیا۔ مذہبی تعصب وچ سانوں ڈالیا گیا، لڑایا گیا سانوں۔ تے اسی لڑنا لڑنا نہیں، اسی سارے بھائی بھائی ہاں۔ میں کیوں ڈھاواں مسجد تیری، توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں؟ آ جا دوویں رل کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ کی آکھدے ہو؟ اک دوسرے دے اندر نوں پڑھنا چاہیدا نا بھئی بندہ کیہڑے جگہ تے کھلوتا ہے۔ جناب، بہرحال میریاں ایہو جہی گلاں نیں، تہانوں وچوں گل، ہر بندے دا، مرزا جہلمی دی گل پیا کردا، مینوں مرزا جہلمی نال رلا۔ مرزا جہلمی کتھوں سچا آ کے ہو؟ مرزا جہلمی the agenda غلط ہے۔ مرزا جہلمی گل غلط نہیں کر رہیا، اوہ کسے ایجنڈے تے کم کر رہیا، اوہدا ایجنڈا غلط ہے۔ اوہ جناب، اوہدے تسی ویڈیو ویکھو، اولیاء کرام دے، اولیاء کرام دے متعلق جیہڑی اوہناں نے گلاں باتاں کیتیاں نیں، پیراں دے متعلق کیتیاں نیں گلاں باتاں، اوہدا ایجنڈا غلط تے اوہ کم کر رہیا ہے۔ اور غلط کم کرن واسطے وی سچی گل نہ ہو، دو نمبر کم ہووے نا تے گل اک نمبر نہ ہووے تے نہیں چلدی۔ ایہہ تہانوں پتہ ہے ساریاں نوں۔ اوہ غلط ایجنڈے تے کم کر رہیا، اولیاء کرام دا گستاخ ہے۔ اوہ اصلاح نہیں کر رہیا، اوہ تاں گستاخی کر رہیا سدھی سدھی۔ اوہ اولیاء کرام دا گستاخ ہے، اوہ اپنے ماں دا گستاخ ہے، اپنے اوہ باپ دا گستاخ ہے۔ مینوں کی حق حاصل ہے یار، میں گرو نانک دے متعلق کوئی گل کراں، مینوں کی حق حاصل ہے؟ نہیں نا کر سکدا میں۔ 1,24,000 پیغمبر جو ہے نیں، تے نام تاں دسے کوئی مولوی آ کے، ایتھے آ کے دسے نا کوئی نام بھئی 1,24,000 پیغمبر فلاں فلاں نیں۔ دسے نا کوئی، کیوں نہیں دسدے؟ اوہناں دے وچ کیونکہ گوتم بدھ دا نام وی آ جانا۔ اوہدے وچ نام آ جانا بھئی اوہ وی پیغمبراں وچ سی۔ پیغمبر سدے نیں پیغام رساں نوں۔ قرآن حکیم وچ 25 توں زیادہ نہیں نیں میرے خیال۔ لیکن جدوں ایہہ گنن لگ پئے، اوہدے وچ گوتم بدھ دا نام وی آ جانا۔ مولوی نہیں گنے گا۔ اک کم و بیش 1,24,000 پیغمبر ہے نیں، تے نام کیوں نہیں آؤندے؟ آدم دا نام آؤندا ہے، ایہہ پیغمبر تاں آدم توں بعد آئے نیں۔ آدم دے دو بیٹیاں دا نام آؤندا ہے، ہابیل تے قابیل، ہبل تے قابل، نام آؤندا ہے نا۔ ایہناں 1,24,000 پیغمبر دا کیوں نہیں آؤندا؟ تعصب ہے ایہدے وچ۔ کچھ ایسے نام آ جانے نیں جیہدے وچ گوتم بدھ وی آ جانا ہے۔ لیکن اسی اس واسطے اسی جتھے اسی ویکھنے آں، اس جتھے ویکھیے چوپڑیاں، اوتھے ماریاں دروکڑیاں، ہیں؟ جتھے ویکھیے چوپڑیاں، اوتھے ماریاں دروکڑیاں۔ جیہڑی جناب جی سنت ہے جی، شادی کرنا سنت ہے، تے جیہڑا جہاد کرنا اوہ تاں فرض ہے، اوہ کیوں نہیں کردے ہو؟ ہاں جی، جہاد تاں فرض ہے، فرض بھلائی بیٹھے ہو، نفلاں نیتی جاندے ہو۔ شادی کرنا سنت ہے، سنتاں ادا کردے پئے آں، مٹھیاں سنتاں کردے نیں ادا، تھوڑی جہی کوڑی آ جاوے تے چھڈ کے پراں ماردے نیں۔ بہرحال، ایہہ جناب میرا نہیں آ میرا مقصد بھئی میں تہانوں کوئی ہارڈ کردا یا تہانوں کوئی، میں کپڑیاں توں مینوں گل آ گئی۔ کپڑے کوئی وی پاؤ جناب، کالا رنگ ہووے، چٹا، تہاڈے واسطے ہی بنے نیں، اللہ نے تہاڈے واسطے ہی بنائے نیں، ایہدے وچ کوئی مضائقہ نہیں۔ لیکن ایہناں نوں جیہڑا تسی خاص فرقے، خاص مذہب دی طرف ٹچ دیو گے نا، رولا فیر ایتھوں شروع ہوندا ہے، رولا ایتھوں شروع ہوندا ہے جناب۔ اس واسطے میں کیوں ڈھاواں مندر تے، توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں؟ آ جا دوویں رل کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ اک دوجے دے اندر نوں پڑھن دی جناب ضرورت ہے سانوں۔ اک دوسرے دے اندر نوں ضرور پڑھدا رہیا کرو اور تعصب نہ پھیلاؤ، فرقہ فرقہ نہ ہو جاؤ۔ پہلے بڑے حالات خراب نیں اور میں نہیں چاہندا کہ مزید میں اپنی اک جماعت بنا کے ٹر جاواں۔ میں جناب ایہدے تے اپنے پنجابی ولاگ ہی اپلوڈ کرنے نیں اور کوشش کراں گا کہ میں ایہنوں پنجابی تعصب دا شکار نہ کراں، کیونکہ میں تصوف وی اس تے پیش کرنا وے، تصوف، صوفیاء کرام دی تعلیمات نوں رکھنا، اور لوگاں نے اوہنوں وی، کچھ لوگاں نے غلط آکھن گے، کچھ صحیح آکھن گے، ہر بندے دا اپنا اپنا نظریہ ہے۔ تے میں اجے تک تاں ایہدے تے میں اپنے سبسکرائبر ہی پورے کر رہیا، کدی ہو گئے۔ کوئی میری گل بری لگی ہووے تے میں معذرت چاہنا۔ جیہڑا میں ولاگ اپلوڈ کیتا ضرور ویکھ لینا اور اوہدے تے اپنا پوائنٹ ویو کمنٹ باکس وچ جا کے ضرور دے دینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تے رون۔ تہاڈے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔